اکیلے عزیز زندہ باد، مسلک اکیلے عزیز زندہ باد، مولانا قاری محمد عبداللہ سلفی صاحب زندہ باد، نعرہ تکبیر، اللہ اکبر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد كان لكم في رسول الله أسوة حسنة، سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستوں، بزرگوں اور بھائیوں، جمعرات کا دن ہے تے رات ہو گئی ہوں تے 9:30 کا ٹائم ہو گیا۔ صبح تساں بھی جمعے ادا کرنے نے اور میں بھی تیاری کرنی جمعہ پڑھانا ہے۔ جویں فضیلت الشیخ حضرت مولانا برادر اکبر حافظ عمران انجم صاحب حافظہ اللہ تعالی، اللہ پاک انہوں نے صحت و سلامتی عطا فرمائے، اللہ پاک انہوں دی حفاظت فرمائے۔ ایک ملاقات ہوئی، پھر اس طرح دی محبت اور اس طرح دا پیار ہویا، الحمدللہ ثم الحمدللہ۔ وہ ایسے اور خلوص بھائی چارے دے اندر تبدیل ہوا ہے کہ میں سمجھنا کہ صرف اور صرف ساری محبت اللہ تعالیٰ کی ذات واسطے ہے، اور اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اور جویں وہ فرما رہے سن کہ جمعرات والے دن میں کتے بھی حاضری نہیں دیتا، حقیقت بات یہ ہوئی ہے جمعرات والے دن کی میری مصروفیت کافی زیادہ ہوتی ہے۔ سب تو پہلے میں اپنی مسجد کے کچھ معاملات سنبھالنے ہوتے ہیں، اس تو بعد جامعہ رحمانیہ ملتان دے اندر اتھے میں کچھ سیکھن واسطے جانا، زور تک تقریباً اتھے ہو جاتی ہے۔ اس تو بعد ایک عصر تو بعد میں ایک جگہ تے خود پڑھنا مغرب تک، مغرب تو بعد پھر کھانا وغیرہ کھا کے عشاء تو بعد معمول دے مطابق ساری مسجد کی میٹنگ ہوتی ہے۔ پچھلے دنوں پچھلا نہیں اس تو پچھلا جمعہ فضیلت الشیخ مولانا حافظ عمران انجم صاحب اور اسی طرح سارے بڑے ہی برادر عزیز برادر مکرم فضیلت الشیخ مولانا شیخ حنیف صاحب حافظ اللہ تعالیٰ، انہوں نے اتنے سارے کول ادا کیتا، سانو الحمدللہ شرف بخشیا، سارے لیے سعادت دی بات سی، بڑی خوشی ہوئی۔ شیخ حنیف صاحب فرمان لگے بھی جمعرات ہی ہونا ہے تساں، تے انہاں دا حکم میں نہ نہیں سا کر سکتا۔ اج میں اپنی مسجد دے اندر جڑی ساری میٹنگ ہوتی ہے وہ کابینہ دا ایک گروپ بنیا واٹس ایپ، وہ اندر جڑا میسج کیتا نا وہ میسج بھی میرے کو سیو ہے۔ میں انہوں نے آخیا بھی کابینہ والے تسی گواہ ہو، میں کدی پروگرام نہیں دینا جمعرات کا کسی کو، لیکن کچھ ایسے لوگ بھی ہوتے ہیں جنہاں نہ نہیں ہوتی، تے میں مجبور ہو کے نہ نہیں کی، اس وجہ تو میں ادھر حاضری دینی ہے، میری اجازت قبول کرو۔ اللہ رب العالمین تو دعا ہے اللہ تعالیٰ ساڈا اللہ واسطے پیار اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ سٹیج تے الحمدللہ ساڈے پیارے بھائی حضرت مولانا شیخ شعیب الاسری حافظہ اللہ تعالیٰ بڑی خوبصورت اور پیاری گفتگو فرمائی، وہ موجود نے۔ اور اسی طرح ساڈے بڑے ہی عزیز اور قابل سعادت احترام شیخ احمد صاحب حافظہ اللہ تعالیٰ جو کہ میرے نال بڑی محبت کرتے ہیں اور بڑا شفقت دا ہاتھ رکھتے ہیں۔ دعا ہے اللہ تعالیٰ انہاں دے صحت ایمان دے اندر مزید برکت عطا فرمائے۔ اور اسی طرح شیخ لیاقت محمود زاہد ملتانی صاحب حافظہ اللہ تعالیٰ وہ بھی تشریف فرما، پیکر اخلاص حضرت مولانا قاری ہدایت اللہ صدیقی صاحب حافظہ اللہ تعالیٰ
اور اسی طرح قاری زبیر انجم صاحب حافظ اللہ تعالیٰ تشریف فرما، اسی طرح سارے بھائی حضرت مولانا قاری عمران شہزاد صاحب حافظ اللہ تعالیٰ 133 چک پڑھاتے ہوں سن، تو ادوں یہاں کو میں کئی باری حاضری دیتی، اتنے یہاں نے کئی باری حکم کیتا ہے، لیکن میں اج سارے کے سامنے معذرت چاہنا، ہلے میں سیکھ رہا، کئی مصروفیات کی وجہ تو کئی کسی جگہ تے حاضری نہیں ہوتی، تو کسی وجہ تو میری اپنی غلطی ہوتی ہے، کمی کوتاہی ہوتی ہے، سیکھ جاؤں گا ہولی ہولی انشاءاللہ آدھے جانے حاضری ہوئے گی قاری عمران شہزاد صاحب کو۔ اللہ بہرحال سب دیاں محنتاں کوششاں کابشاں محبتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ جو میرے ذمہ موضوع لگایا گیا ہے وہ بات انشاءاللہ میں آگے چل کے کرنا، لیکن اس تو پہلے موقع و محل کے مطابق ایک بات مجھے یاد آئی جس ٹائم گفتگو کر رہے سن حافظ شعیب الاسری حافظ اللہ تعالیٰ، مسجد نمرہ دے اندر جتنے میں جمعہ پڑھانا اتنے نہ کئی عورتوں نے جڑیاں میریاں ماواں بڑی ہوئی ہیں، تو ایک ایسی عورت ایک خاتون ہے جی اولاد کوئی نہیں، بزرگ خاتون ہے، اور وہ تقریباً 5-7 کلومیٹر تو جمعہ ادا کرنا دی وہ اماں جی، اور وہ اماں جی دا اپنا بیٹا کوئی نہیں، لہٰذا وہ کدی کسی کو آدھی میں تین پٹرول پوا دیا گی، میں سلفی کو لے جا، وہ پھر ماں جی اتنے جمعہ پڑھانا دیا، تو میں انہوں نے آنا تسی میری اماں جی ہو، تو جمعے تو بعد احباب میرے کو کافی ہوتے ہیں، شیخ صاحب کو پتہ ہے، انہوں کی ملاقات تو بعد وہ ماں جی بیٹھے رہتے ہیں، وہ ملاقات کر کے اماں نے تاں جانا ہوتا، لیکن وہ اماں جی میرے کو آدیاں سن، آدھے سن ٹینشناں بڑیاں نے، پریشانیاں بڑیاں نے، دکھ بڑے نے، وہ سارے دکھ انہیں پنڈ بنی ہوتی سی، اماں جی نے آ کے میرے سنانے، اور تسی آپ جانتے ہو جس ماں باپ کی اولاد نہ ہوئے پھر انہوں نے اپنے دکھ نہ کنوں جا کے سناوے، ہفتے بعد انہیں جن دکھ ہوتے سن پنڈ بن کے مینوں آ کے سنا دیں۔ میں ایک دن اماں جی آخیا اماں جی تسی اج ایک نہ وظیفہ لے لو، وہ مینوں آخے پوت کوئی تویت لکھ دے، میں کہ جی اج ایک تویت لے جاؤ، ایک وظیفہ لے جاؤ، آدھے جی کہڑا وظیفہ ہے، میں کہ جی تساں پورا ہفتہ اللہ نو آکھنا ہے اللہ مینوں تے تو دکھ دیتے ہی کوئی نہیں، دکھ تے لوگوں دیتے نہیں، مینوں تے سوکھی سوکھ دیتے نہیں، اللہ میں تے ٹینشن دیتی کو نہیں زندگی، اللہ میں تو صحت دیتی ہے، اللہ میں پریشانی آئی کو نہیں، اماں جی تساں ایک ہفتہ پورا سویر شام یہ ہوئی گل کہنی، اللہ او دا دکھ دور کر، او دی بیماری دور کر، او دی پریشانی اے گل کہنی، اے نہیں آکھنا میرا کچھ ٹینشن ہے، اپنی ٹینشن گننی کو نہیں، اماں جی تہاڈی زندگی سکون آئے گا۔ میں مسجد سے بیٹھا وضو نال، اگلے جمعے اماں آئی مینوں آندی ہے پترا گل چنگی کیتی سی، وہ دکھ واقعی کو نہیں گئے، میں اپنی دکھ ویندی رہندی ساں، جدوں میں لوگوں دے دکھ ویکھنے شروع کیتے نا، جدوں میں لوگوں دیاں پریشانیاں ویکھنیاں شروع کیتیاں، مینوں انج لگدا ہے جویں مینوں دکھ ملیا ہی کو نہیں، پریشانی ملی کو نہیں۔ سرکی جی کراں گا، ایک بات سنا لاں پھر سرکی جی انشاءاللہ کر۔ دوسری بات پچھلے دنوں دے اندر اتوار والے دن پروگرام سی جامعہ محمدیہ دے اندر، اتھے ایک ساری جماعت دے عظیم مبلغ نے، عظیم خطیب نے، فضیلت الشیخ حضرت مولانا عظیم اختر صاحب حافظ اللہ تعالیٰ، تسی جان دے ہو میاں چنو خطیب نے، اور فیصل آباد دے اندر اپنے کئی ادارے چلا رہے ہیں، اللہ نے بڑی عزتوں نال نوازے۔ قاری عظیم اختر صاحب نے اتنے ایک بات سنائی، وہ بات اج اپنے پلے بن کے لے جاؤ، میرے بزرگوں میرے نوجوان دوستوں پلے بن کے لے جاؤ یہ بات، اور غور نال پوری تقریر نہ بھی سنو، یہ بات ذرا غور نال سن لیا جی۔ فرماندے نے میرا ایک دوست ہے اور کئی سال تو میرا دوست ہے، یعنی بچپن تو دوست ہے، اور ارباں پتی ہے، وہ ارباں پتی ہونے کی دلیل یہ فرماندے نے اج تو 10 سال پہلے ایک جگہ تے کٹھے بیٹھے ساں تو مینوں کہن لگا قاری صاحب دعا کرو میری ایک کاروباری ڈیل ہوندی پئی ہے وہ ہو جائے، تے آندے نے اج تو 10 سال پہلے وہ جڑی کاروباری ڈیل سی نا وہ 1.5 ارب روپے دی سی، کنی 1.5 ارب روپے دی، اور ہو بھی گئی وہ ڈیل، یعنی ارباں پتی آدمی۔ فیصل آباد سٹی دے اندر کئی پلازے اس نوجوان دے نے، لیکن فرماندے نے ایک دن مینوں سمجھ آئی کہ دنیا دی دولت تے شے ہی کوئی نہیں، دنیا دی دولت تے چیز ہی کوئی نہیں۔ کدوں؟ ایک دن فرماندے نے میں انہوں نے ایک خوشبو تحفہ دیتی، خوشبو، میں کہ جی اے بھائی جان خوشبو لے لو، تے کہن لگا عظیم اختر مینوں خوشبو نہ دے، کہن لگے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت میں دن تاں دین لگا، کہن لگے عظیم اختر تینوں پتہ کی ہے مینوں اللہ نے ارباں روپے دیتے نے، لیکن اللہ پاک نے خوشبو دے ذائقے تو چکھن دی اللہ نے جڑی صلاحیت سی وہ کھو لئی ہے۔ کی مطلب؟ غور کرے جی غور کرے،
کہنے لگے عظیم اختر میں گند تے بیٹھا ہوں مینوں محسوس نہیں ہوتا میں گند تے بیٹھا یا چنگی جگہ تے بیٹھا. جتنی گندی بو ہوئے مینوں کوئی بو محسوس نہیں ہوتی. جتنی اعلیٰ قسم کی خوشبو ہوئے مینوں کوئی خوشبو محسوس نہیں ہوتی. جتنی اچھی تو اچھی چیز کھا رہا ہوں اکھاں دے نال تے نظر آ رہا ہے یہ دودھ والی چیز کھا رہے ہیں یہ اچھی تو اچھی اعلیٰ چیز کھا رہے ہیں لیکن کدی ذائقہ نہیں آیا کدی بھی محسوس نہیں ہویا کہ میں کیڑی چنگی چیز کھا رہا ہوں. اور جتنی کوڑی چیز کھا رہا ہوں کدی بھی ذائقہ نہیں آیا کہ یہ چیز کوڑی ہے. چنگی ماڑی دا خوشبو تے بدبو دا اللہ نے فرق کھولیا ہے. میں اللہ نو آنا اللہ سارے ارباں لے لے بس صرف اینا کو دے دے کہ مینوں خوشبو دا بھی پتہ لگ جائے تے مینوں چنگی چیز دا بھی پتہ لگ جائے. عظیم اختر صاحب فرماندے نے اس وقت میں وہ پلازے دے سامنے کھڑا سا او جڑا ارباں روپے دا پلازا ہے فرماندے نے صرف اکھاں والی نعمت تے بڑی وڈی ہے کنا والی نعمت تے بڑی وڈی ہے زبان والی نعمت تے بڑی وڈی ہے صحت جیسی نعمت تے بہت بڑی نعمت ہے جوانی جیسی نعمت تے بہت بڑی نعمت ہے ہاتھاں دی حرکت تے بہت بڑی نعمت ہے اے لتاں دا چلنا تے بہت بڑی نعمت ہے. فرماندے نے اے جڑی ذائقے نو محسوس کرن دی نعمت ہے نا ذائقہ محسوس کرن والی نعمت نیند مل جانا بڑی بڑی نعمت ہے. اے صرف ذائقے نو تبدیلی ذائقے دے محسوس کرنے والی جڑی نعمت ہے نا یہ ساری دنیا دی دولت ایک سائڈ تے ہوئے میرے کو پوچھو تے یہ ساری دنیا دی دولت صرف اسے ایک نعمت کا مقابلہ نہیں کر سکتی. اساں تے ویکھے یہ وے بھئی مر گئے ہاں رول گئے ہاں اے کی تے او کی تے ساری زندگی نہ شکری سے کی ہے. جدوں بھی موقع ملے اپنے اللہ دا شکر ادا کرے. بلکہ پچھلے دنوں میں شاید حافظ صاحب یہ بات سنا رہے سن یا کوئی اور بندے بات سنا رہے سن مولانا منظور احمد صاحب حافظ اللہ تعالیٰ دے بارے فرماندے نے کہ مولانا منظور احمد صاحب جدوں بھی شیر پنجاب جتھے بیٹھے ہون ہر ویلے آندے نے الحمدللہ. آپ سب تسی سنا رہے سن آندے نے الحمدللہ تے کروٹ جو تبدیل کرن لگے نے نا راتی ستیاں پیاں تے پھر بھی آندے نے الحمدللہ اللہ تیرا شکر ہے اللہ تیرا شکر ہے. اور اللہ نے انہوں نے عزتاں دتیاں بھی نے لہٰذا اللہ دا شکر ادا کرنا سیکھو. ہوں سریکی دا بھی حکم ہے تے انشاءاللہ آندے سن 1.5 گھنٹہ گفتگو کرنی انشاءاللہ پریشان نہ رہو 2.25 گھنٹے انشاءاللہ اللہ دی خاص رحمت دے نال 2.25 گھنٹے والی گفتگو انشاءاللہ شیخ راسک صاحب فرماندے ہوندے نے 35-40 منٹاں کر چھڈی ٹینشن نہیں لینی تساں انشاءاللہ سریکی بھی کرنی ہے تے انشاءاللہ 35-40 منٹاں کر دینی. توجہ ہے تہاڈی انشاءاللہ. محترم سامعین کرام روزانہ جتھے بھی جاؤ نا پروگرام تے یا جہدے نال بھی ملاقات ہوئے اپنے دکھ چاہتی ہو اپنے پریشانیاں چاہتی ہو اج اتنا آیا نا اساں کھانا کھادا ہے کھانا کھان دے دوران 5-7 پیغام ملن فلاں بندہ بیمار ہے اندے واسطے دعا کرنی فلاں بندے دا ایکسیڈنٹ ہوئے اللہ کو صحت دے فلاں بندے دی فلاں پریشانی ہے اللہ کو صحت دے. ایویں ہی کئی جگہ تے بھی ونجو کسی بھی جگہ تے جاؤ نا اتھاں ونجن ساتھ لوگ ملدن بزرگ ملدن بابا جی ملدن قاری صاحب کوئی وظیفہ دسو ٹینشن نہیں کوئی ویندی قاری صاحب کوئی وظیفہ دسو رات دا نیندر نہیں پی آندی قاری صاحب کوئی وظیفہ دسو بس پوری نہیں پوندی پئی قاری صاحب کوئی وظیفہ دسو بس دماغی ٹینشن بہت آ دینا قاری صاحب کوئی وظیفہ دسو میں آپ نمازی ہاں لیکن اولاد نمازی نہیں بنتی قاری صاحب کوئی وظیفہ دسو اولاد نافرمان ہے قاری صاحب کوئی وظیفہ دسو دھی بڑی دکھی ہے قاری صاحب کوئی وظیفہ دسو بیوی نافرمان ہے قاری صاحب کوئی وظیفہ دسو بس ہمسائے ٹینشن نہ دیتی میں یعنی ہر بندہ وظیفے والا پوچھتا ہے ٹینشن بہو ہیں پریشانیاں بہو ہیں دکھ بہو ہیں یہ وظیفے کیوں پوچھتے ہیں بھلا کیونکہ مسلمان ہیں مسلمان دا عقیدہ ہے ساری ہر قسمی دکھ تے پریشانی دا ہر قسمی تکلیف دا حل کہندے موجود ہے یا اللہ دے قرآن موجود ہے یا سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان موجود ہے. اور لوگ سب کو پوچھتے ہیں اساں بھی دسیں دے ہیں دیگر علماء کرام بھی دسیں دیں یا سورہ فاتحہ پڑھ کے 7 واری دم کیتا کر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی نے دم کیتا تے اللہ پاک نے بیمار بندے کو صحت دے دیتی آئی وہ آدھے قاری صاحب 7 واری میں 700 واری پڑھ چھوڑیوں کوئی بھی آدھے پتا تھا. اچھا میں آیت الکرسی پڑھی کر قاری صاحب آیت الکرسی کئی واری آیت الکرسی سویرے پڑھتے ہیں کئی واری شام پوری تسبیح کرے نا 100 مڑکے والی لیکن وقتی مسئلہ حل کوئی بھی وظیفہ دسو
یا لا حول ولا قوت الا باللہ پڑھا کر. قاری صاحب اے ہی کرے نا کوئی بیا وظیفہ دسو. یار درود شریف تے واہ سارا پڑھدا میری زبان تے جاری رہندا ہے ہر ویلے. کوئی بیا وظیفہ دسو. یار قرآن دی تلاوت قاری صاحب قرآن دی تلاوت روز کرے. کوئی بیا وظیفہ دسو. قاری صاحب جنہ تو جان نہیں کوئی چھڑ دی. کوئی وظیفہ دسو. قاری صاحب آدھے یار تو جڑا نا 41 دیوارا سورہ بقرہ اپنے گھر دے اندر. تے قاری صاحب 41 دیوارا 41 ہفتے کیا 41 مہینے تھی گئے پڑھ تھکے ہیں جن جان نہیں پہ چھوڑ. کوئی بیا وظیفہ ایویں ہے یا کوئی نا صحیح آدھا بیٹا ایویں ہے. ہر بندہ آدھے ہور وظیفہ ہوئے بیا وظیفہ یہ مسئلہ حل نہیں ہویا. ہور مسئلہ کوئی ہور وظیفہ دسو. یہ حل نہیں پیا ہوندا. کوئی ہور حل بیان کرو. کوئی بیا حل دسو ہی مسئلے دا. مسئلہ ٹھیک نہیں پیا تھی نا. ٹینشناں بہون پریشانیاں بہون مصیبتاں بہون. آخر مشکلات میرے آسان کیوں نہیں پیا دینا. یہ لوگوں دیا ٹینشناں ہیں یا کہنا بولو ہیں یا ہن دیاں سارے مسائل ہن پہ. اچھا یار پہلے جڑے لوگ ہیں انہوں دے مسائل حل تھی میں نے وہ قرآن پڑھے نا. قرآن پڑھتے آسمان تو فرشتے آتے ہیں تے اپنے اکھی نال دے دیا. ایویں ہے یا کہنا حدیث ملتا ہے. بخاری شریف دی حدیث حضرت اسید بن حضیر رضی اللہ عنہ نور ڈٹھے آپ نے فرمایا اللہ دے فرشتے رحمت چاہ کے تیرے گھر میں چائے بدے. تو ساری یہ سویر تک پڑھتا رہا لوگ انہاں فرشتے کو دیکھ گنے رہا. وہ قرآن پڑھتے ہیں فرشتے نازل تھی ہیں. وہ قرآن پڑھتے ہیں تے بیماری دور تھی ویندی آئی. وہ صدقہ کرے ہیں دکھ تے بلاواں ٹل ویندیاں. وہ وظیفہ پڑھتے ہیں اللہ ٹینشن دور کر دیتا. لیکن اساں قرآن بھی پڑھتے ہیں صدقہ خیرات بھی کرتے ہیں لیکن مسئلے سارے حل نہیں پہ ہوتے. مسائل ٹھیک نہیں پہ. آخر ان کی وجہ کیا ہے. آخر کیوں نہیں پہ تھی دے. دو وجوہات تھی سکتے ہیں لوگوں. دو باتاں ہو سکتے ہیں. یا تے اللہ دے قرآن وہ جڑا اثر موجود آ صحابہ کرام دے دور نبی پاک دے دور یا تے وہ اثر ختم ہو گئے یا تے وہ تاثیر تے خیر تے برکت ختم ہو گئی ہے یا وہ تو سادے کوئی ایسی بیماری آ گئی ہے جڑی بیماری دی وجہ تو سادے ہوتے یہ قرآن اثر نہیں پیا کریں دا تے نمازاں تے سجدے دا فائدہ نہیں پیا دیدا. اساں چونکہ مسلمان ہیں سادہ یہ عقیدہ ہے قرآن کریم دے اندر نبی پاک دے فرمان دے اندر صدقہ خیرات دے اندر سجدے نماز تے تلاوت تے وظائف دے اندر ذکر و اذکار دے اندر جو خیر و برکت روز اول تو نبی پاک دے دور تو موجود ہے اج تک وہ خیر و برکت قرآن موجود ہے نبی پاک دے فرمان موجود ہے اور قیامت تک کے خیر و برکت قرآن موجود راسی نبی پاک دے فرمان موجود راسی. انہا مطلب ہے سادے کوئی ایسا فالٹ آ گئے سب کوئی ایسی بیماری لگ گئی ہے سادے اندر کوئی ایسا کوئی نہ کوئی فالٹ آئے سادے اندر کوئی ایسی کمی کوتاہی اور کمزوری آئی ہے جیدی وجہ تو یہ تلاوتاں اثر نہیں پیا کریں جا جیدی وجہ تو وظیفے دا وہ سکون نہیں پیا ملتا جیدی وجہ تو وہ خیر و برکات تو محروم ہے. اساں کئی بیماریاں ہو سکتے ہیں کئی بیماریاں ہو سکتے ہیں لیکن آدن مین جڑ کو پکڑنا چاہیے جڑ وڈنی چاہیے. سارے بیماریاں دی مین جڑ ہے نا ایک بیماری جڑی سارے تلاوتیں دا اثر کھادی ویندی ہے جڑی سارے نمازاں دا اثر کھادی ویندی ہے جڑی سارے صدقہ و خیرات دا اثر کھادی ویندی ہے. اون بیماری دا نام ہے اندر دا ساڑا. کیڑا سمجھ دیو اندر دی بھا اندر دی اگ. ان بیماری دا نام ہے عدم برداشت. یعنی اساں ایک بے کو برداشت نہیں سے کریں گے. اساں ایک بے کو برداشت کیویں کیا مطلب اندر دے وٹ ڈھیٹ دیاں تکلیفاں اے جڑی بیماری ہے نا اے بڑے بڑے نیک لوگاں دی نیکی دا اثر کھا ویندی ہے. میں انشاءاللہ دلائل نال بات سمجھے سا. اے بڑی گندی بیماری ہے اے بڑی مہلک ترین بیماری ہے. یار فلانے نو اتنے پیسے کیوں مل گئے نے تے مینوں کیوں نہیں ملے. اے فلانا گڈیاں تے چڑھیا پھردا تے ساڈے کول گڈی کوئی نہیں. اے فلانا کوٹھی بنائی ہوندا تے ساڈے کول ہے ہی کچھ نہیں. اے فلانے کول جی اے اینا مال آ گیا تے ساڈے کول آوندا ہی کچھ نہیں. اے جڑی برداشت نہ ہونا ہے نا کسی دی خوشی برداشت نہ ہونا کسی دا چنگا مکان برداشت نہ ہونا کسی دی چنگی رہائش کسی دی چنگی سواری کسی دی عزت کسی دی کامیابی برداشت نہ ہونا اے جڑی بیماری ہے نا اے بیماری ساڑیاں نیکیاں دا اثر کھا گئی ہے. اس بیماری کو قرآن و حدیث کی کہتے ہیں بھلا
اس بیماری کو قرآن و حدیث اسلام حسد کہندے نے. کی بولو سر؟ حسد کہندے نے. کی کہندے نے؟ تھوڑا تھوڑا بولو. کی کہندے نے؟ حسد یحسد حسدن و حسادتن دا معنی ہوندا ہے زوال نعمت دی طلب رکھنا. تسی آکھو گے بڑی گوڑی بات کرنا ہے، سوکھی بات. زوال نعمت دی طلب رکھنا کیا مطلب؟ اللہ یہ جڑی شے ای کو دتی وی نہ ای کو نہ دے میں کو دے. اللہ یہ گڈی کو سونی لگدی نہ یہ میرے کو ہویا. اللہ ایندا پتر فیل تھی ویا میرا پتر کامیاب تھی ویا. اللہ نے ایندی نوکری نہ لگیا نوکری تے میری لگیا. اللہ ایندی فصل چنگی نہ تھی ویا فصل کہنی چنگی تھی ویا میری چنگی تھی ویا. اللہ ایندے ڈنگر چنگا کھیر نہ دیون دودھ نہ دیون ڈنگر تے میرے چنگا کھیر تے دودھ دیون. اللہ فلانی جگہ تے ایندی گل بات نہ ہویا میری گل بات ہویا. اللہ فلانا جڑا سودا پیا تھیندا ایندا نہ تھی ویا میرا تھی ویا. اے جڑی بیماری ہے نا این بیماری کو حسد دی کئی قسم ہے. کئی قسم ہے. ساری سرکی جادن نہ کھیل سو تے نہ کھیڈن. بولو نہ کھیل سو تے نہ کھیڈن. جے میں کو نہیں ملدی تے مل سی تے کوئی نہ ایویں آدن نا ایویں آدن. جے میں کو نہیں ملدی تے ملدی تے کوئی نہیں. کیا مطلب؟ اللہ میں کو دیوے نہ دیوے ای کو نہ دے. ایویں ہے یا کہنا میں کو ملے نہ ملے تے کو نہ گنن دے ساں. اے وقت تیلے کیوں ہیں جے تو ہی گھن وجے دا لگ پتہ ویسی. ہاں تو میدان ہے تے میں میدان ہے چاں آ وقت پیڑے چ میدان ہے. جے میں کو یہ رشتہ نہیں ملیا تے ملن تے کو ہی. جے اے دکان میں کو نہیں ملی تے ملدی تے کو ہی. بولو اے پلاٹ میں کو نہیں ملیا تے ملدا تے کو ہی. یہ بھی حسد ہے. اے اور حسد دی مہلک ترین قسم ہے. تباہ کن بیماری ہے برباد کر دینے والی بیماری. کتنی گندی بیماری ہے کتنی تباہ کن بیماری ہے. او میں تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث سناواں. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک صحیح ابن حبان دے اندر موجود ہے. روایت دے راوی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا یجتمع فی جوف العبد. دوسری روایت دے الفاظ لا یجتمعان فی قلب عبد. دو چیزاں ایک بندے دے پیڑ دے اندر جمع نہیں ہو سکیاں. دو چیزاں ایک بندے دی سوچ تے نظریے تے فکر دے اندر جمع نہیں ہو سکیاں. دو چیزاں ایک بندے دے دل دے اندر کٹھیاں نہیں رہ سکیاں جمع نہیں رہ سکیاں. وہ کیڑیاں دو چیزاں؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الایمان والحسد. الایمان والحسد. ایک چیز دا نام ایمان ہے دوسری چیز دا نام حسد ہے. یعنی جڑے جڑے دل دے اندر جڑے جڑے دل دے اندر جڑے جڑے نظریے دے اندر جڑی جڑی سوچ دے اندر ایمان ہوے اون دے دل وچ حسد نہیں آ سکدا. جندے دل دے اندر ایمان ہوے اون دے دل وچ حسد نہیں رہ سکدا. اور جڑے جڑے بندے دے دل دے اندر حسد آ ونجے اون دے دل وچ ایمان نہیں رہ سکدا. ونڈ کر دیتی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے. او لوگوں دو چیزاں انہاں دو چیزاں چوں جڑی چیز تساں آپ اختیار کر گنو. جے دل وچ حسد ہے تے ایمان دا نام نہیں جانا. جے دل وچ ایمان ہے تے وہ حسد دے نیڑے نہیں وجنا. حضرات دی وقار ایک مومن بندے دے کول اودی دولت تو ود قیمتی چیز دا نام ایمان ہے. ایک مومن بندے دے کول اودے گھر تو ود قیمتی چیز دا نام ایمان ہے. ایک مومن بندے دے کول اودے کاروبار تو ود قیمتی چیز دا نام ایمان ہے. ایک مومن بندے دے کول اودی اولاد تو ود قیمتی دولت دا نام ایمان ہے. ایمان سب تو بڑی دولت ہے. ایمان ہے تے کیتے ہوئے سجدیاں دا فائدہ ہوئے گا. ایمان ہے تے تلاوت دا فائدہ ہونا ہے. ایمان ہے تے دعاواں دا فائدہ ہونا ہے. ایمان ہے تے صدقہ و خیرات دا فائدہ ہونا ہے. ایمان ہے تے ذکر اذکار دا فائدہ ہونا ہے. ایمان ہے تے اللہ تو دعاواں دا فائدہ ہونا ہے. ایمان ہے تے حسن اخلاق دا فائدہ
کیتی ہوئی نیکی دا فائدہ ہونا ہے، ایمان ہے تے نماز تے عبادت دا فائدہ ہونا ہے، ایمان ہے تے اللہ دی جنت ملنی ہے، ایمان ہو سی تے آب کوثر دا پانی نصیب ہونا ہے، ایمان ہو سی تے اللہ دا دیدار نصیب ہو سی، ایمان ہو سی تے نبی پاک دی ملاقات نصیب ہو سی۔ جے ایمان نہیں ہونا اللہ دی جنت نہیں ملنی، کہیں بھی عبادت تے نیکی دا کوئی فائدہ نہیں ہونا۔ ایندا مطلب ہے ایمان سب تو بڑی دولت ہے، اور جڑے جڑے بندے دے دل وچ ایمان ہوے اندے دل وچ حسد نہیں آ سکدا، اور معذرت نال جڑا جڑا بندہ اپنے دل وچ حسد پالی ودے، جندے دل وچ حسد جگہ کر گئے، جندے دل وچ حسد گھر کر گئے، جندے دل دے اندر حسد تے ڈیرے ہیں، اندے دل وچ ایمان نہیں آ سکدا۔ میں بات اپنی نہیں بیٹھا کروں گا، بات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیٹھا کروں گا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ونڈ کر دیتی ہے، لا یجتمع فی جوف العبد الایمان والحسد۔ ایک بندے دے پیٹ دے اندر کدی بھی دو چیزاں جمع نہیں ہو سکدیاں، ایک چیز دا نام ایمان ہے تے دوسری چیز دا نام حسد۔ لوگوں اے تلاوت کیوں فائدہ نہیں دی، ایتھے ونڈ پہ گئی ہے نا، ایتھے ہی سمجھ آ گئی ہے۔ اصل وچ اے جڑی اگ حسد دی لگی ہوئی ہے نا، اے ساڈیاں تلاوتاں نوں کھا گئی ہے۔ اے جڑی حسد دی اگ پتہ کیویں لگ سی ہوئی حسد ہے، سویرے اے نہ آکھن شروع کر دیوا فلانا حسد کرن شروع، نا کوئی ضرورت نہیں، کوئی ضرورت نہیں۔ میں ہنے ٹیسٹر لینا جیندی جیندی 32 بل وجے اپنے ایمان دی فکر کرے، اے نہیں آکھنا فلانے آ کے موضوع بیان کروایا ہے۔ ہاں یہ گل یاد رکھے، کئی بندے کو یہ غصہ ہوتا ہے، مولوی میں کو لا کے گل کی آدھے نے نا میں نہیں مننی مولوی دی کیونکہ انہیں میں اوے اللہ دیا بندیا خوش نصیب ہے جے تینوں لگ گئی ہے تے خوش نصیب ہے۔ کتنا بدبخت ہے وہ بندہ، دل سمجھی بھی بیٹھا ہے مینوں لگن دئی ہے پھر بھی قبول نہیں کر رہا، پتہ ہے دین دی گل میرے تے فٹ آندی پئی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ ناراض ہوئے نا، مستہ بن اساسہ رضی اللہ تعالی، ناراضگی تو وڈی ساری نہیں کی تھی، کہنے لگے اج تو بعد مستہ بن اساسہ نو میں پیسے کو نہیں دینے، خرچہ کو نہیں دینے، اینی کو گل کی تھی، صرف اتنا علماء موجود نے، صرف حدیث کے اندر اتنا کو لفظ نے کہ اج تو بعد مستہ بن اساسہ نو جڑا خرچہ دیندا سا میں کو نہیں دینا۔ اللہ نے آسمان تو قرآن نازل فرمایا، الا تحبون ان یغفر اللہ لکم، کیا تسی یہ پسند نہیں کرتے کہ اللہ تانوں معاف کر دے؟ ابو بکر کہندے نے مینوں لگدا ہے میرے بارے آیت آئی، یہ آیت مینوں میرے بارے نازل ہوئی۔ آندے نے اسی ٹائم اٹھیا جا کے کاری چوں سامان چکیا تے مستہ دے گھر پہنچا دیتا ہے، مستہ میں تیرے نال ناراض ہویا سا تے اللہ نے قرآن ایتھے مولوی کو مسئلہ بیان کر دے نا، آندا ہے فلانے نے کروایا، ساڈے جامعہ رحمانیہ دے مدیر نے شیخ ریاض الرحمان حیدر صاحب حفظہ اللہ تعالی، اور جماعت دے بڑے عظیم مبلغ نے، عظیم خطیب نے، پچھلے دنوں چ انہوں نے ایک گل سنائی، آندے نے جی ایک بندہ میرے کو آیا، برادری دا بھی انہوں نے نام دسیا لیکن میں برادری کا نام نہیں لینا، غصے ہو جان گے۔ اچھا آندے نے ایک بندہ میرے کو آیا، قاری صاحب وہ جو ہے نا آپ اس طرح مسئلہ بیان کر دیں، میری جو ہے نا بیوی وہ راضی ہونے کے لیے تیار ہے، 2 سال ہو گئے میری ساس نہیں مانتی، مسئلہ بنا ہوا ہے، کوئی ایسا مسئلہ بیان کرے جمعے میں میری ساس مان جائے تاکہ ہماری صلح ہو جائے، میرے بچے ہیں میں پریشان ہوں، صلح نہیں ہو رہی، ساس مانتی نہیں ہے، میری بیوی مان چکی ہے ساس نہیں مان، بیوی سے بات بھی ہوتی ہے میری لیکن ساس نہیں مانتی، وہ اپنی ماں سے ڈرتی ہے پھر خاموش رہتی ہے، لہذا کوئی مسئلہ بیان کرے تاکہ ہمارا جو ہے نا مسئلہ ٹھیک ہو جائے، صلح ہو جائے۔ شیخ صاحب آدھے کہ میں کی مسئلہ بیان کرنا ہے، آدھے نے تسی شیخ ہو تسی آپ کر ہی لینا ہے۔ شیخ صاحب آدھے نے آئی ایک دن جمعے چ گل تو میں 5 منٹ لا دیتے بھئی صلح کرنی چاہیے، محبت کرنی چاہیے، ماں مطلب ناراض نہیں رہنا چاہیے، جے دھی راضی ہونے تیار ہوئے تو ماں بھی راضی ہو جائے، کوئی نہیں گھر وسانے چاہیے نے۔ آندے نے اثر دی نماز پڑھی ہے تے اثر تو بعد وہ بندے دا فون آ گیا، السلام علیکم شیخ صاحب کام بگڑ گیا، کام بگڑ گیا، وہ آندے نے جی میں تے کام سوارن واسطے گل کی تھی، بگڑ کیویں گیا جی؟ آندے نے کام بہت بگڑ گیا، اب تو صلح کا چانس باقی نہیں رہا۔ وہ کیا ہوا بھائی؟ ابھی میری ساس کا فون آیا مجھے، کہتی ہے میں تجھے بھی دیکھ لیتی ہوں اور مولوی کو بھی دیکھ لیتی ہوں۔ سارا جمعہ اس نے میرے کو لگا دیا، مجھے پتہ چل رہا تھا، مجھے کہہ رہا تھا، مجھے کہہ رہا تھا اور دیکھ لیتی ہوں میں مولوی کو بھی اور تجھے بھی۔
شیخ صاحب نے تیرا تے کام بگڑیا سی میرا بھی نال لگا چھڑے لہذا میرے عزیزوں اے نہیں کرنا وے مولوی مینوں لا کے گل کیتی ہے یہ نہیں سوچنا کہ فلانے نو لا کے گل کیتی ہے اور یہ بھی نہیں سوچنا کہ فلانے نے گل کروائی ہے جے تانوں لگ پئی ہے نا تے اللہ دا شکر ادا کرو کہ تانوں سمجھ آ گئی ہے جی ہن اپنے آپ نو ٹیسٹر تساں آپ لانا ہے جی بتی بل پوے اپنے ایمان دا فکر کرے کی پت کیں سمجھ آئے گی آسان یا کلیا سوکھا یا کلیا جے میرے برا دی خوشی مینوں اندروں اندروں تکلیف دین رہی ہے نا سمجھو میرے اندر حسد دی بیماری آ گئی جے میرے ہمسائے دی کامیابی مینوں برداشت نہیں ہو رہی سمجھو مینوں حسد دی بیماری لگی ہوئی ہے جے مینوں اپنے کسی عزیز دی کسی اپنے رشتہ دار دی خوشی برداشت نہیں ہو رہی کسی دا مکان مینوں تکلیف دیندا ہے کسی دی عزت مینوں تکلیف دیندی ہے سمجھ لو میرے اندر حسد دی بیماری آ چکی ہے اور یہ حسد دی بیماری اتنی خطرناک ہے لوگوں اتنی خطرناک ہے کہ یہ ایمان دا بیڑا غرق کر دیندی ہے اور اگلی جڑی بات میں کرن لگا علماء اس بات تے شاہد نے اور گواہ نے میں ذمہ داری نال بات کرن لگا یہ اتنی گندی بیماری ہے حسد دی بیماری یہ اتنی گندی بیماری ہے حسد دی بیماری ایک واری نہیں دو واری نہیں 3 واری نہیں 5 واری نہیں 7 واری نہیں 10 واری نہیں 15 تو زیادہ واری نبی پاک ہر روز اپنے اللہ کو دعا کرتے سن اللہ اس بیماری تو محفوظ فرما 15 تو زیادہ واری روزانہ لوگوں غور کریں جے روزانہ بیدار ہون لگے 3 واری نبی پاک دعا کرتے سن اللہ اس بیماری تو بچائیں آرام فرمان لگے 3 واری دعا کرتے سن اللہ اس بیماری تو بچائیں صبح دے اذکار 3 مرتبہ شام دے اذکار 3 مرتبہ صبح دی نماز تو بعد 3 مرتبہ زور دی نماز تو بعد 1 مرتبہ عصر دی نماز تو بعد 1 مرتبہ مغرب دی نماز تو 3 مرتبہ اور عشاء دی نماز تو بعد 1 مرتبہ علماء موجود نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جو صورتاں مستقل تلاوت فرماندے سن انہاں صورتاں وچوں سورۃ الفلق بھی ہے اور ایک آخری آیت دے اندر ہے وَمِن شَرِّ حَاسِدٍ إِذَا حَسَدَ اللہ جنہاں چیزاں تو میں تیری پناہ چاہنا اللہ جنہاں چیزاں تو میں تیری پناہ چاہنا انہاں وچوں ایک حسد بھی ہے اللہ ہر حاسد دے حسد تو محفوظ فرما یہ ایڈی گندی بیماری ہے نبی پاک ایک دن وچ 15 واری اللہ پاک کو دعا کردے سن اللہ اس بیماری تو محفوظ فرما ایڈی گندی ہے کہ نہیں بولو روز دعا کرو گے بچوں کے اس بیماری تو اور ہن دوسری دلیل سناواں اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دل جان جدے نا لونا اے اوے اوندا نام محمد سونا اے اوے اوندا نام محمد سونا اے دل جان جدے نا لونا اے اوے اوندا نام محمد سونا اے اوے اوندا نام محمد سونا اے وچ حشر دلا کی رول ویسن اوے نبی امتانو اوتھے بھول ویسن اوے وچ حشر دلا کی اوے رول ویسن اوے نبی امتانو اوتھے بھول ویسن اوے جن ساڈے کم اوتھے آنا اے اوندا نام محمد سونا اے اوندا نام محمد سونا اے کی بیت بکر دیو شان تے اوے اونوں سدیا رب آسمان تے اوے کی بیت بکر دیو شان تے اوے اونوں سدیا رب آسمان تے اونچی آواز سبحان اللہ شیخ احمد صاحب اے جو ہی اسی مسجد میں مڑے آنا تے شیخ صاحب میں فرما رہے سن میں تہاڈیاں تقریراں جنیاں بھی سنیاں نا سبحان اللہ نہیں اکھواندے تسی اکھوایا کرو سبحان اللہ میں کہ شیخ صاحب میری عادت کو نہیں آندے نے نہیں اج تو اکھوانی ہے زبان ہے جی اب کوئی باری سبحان اللہ شیخ صاحب دی فرمائش تے اونچی آکھو سبحان اللہ اور کی بحث پکر دیو
شان تے اوے اونوں سدیا رب آسمان تے اوے اونوں سدیا رب آسمان تے اوے جیڑا فلکاں دا بنیا پرانا اے اوندا نام محمد سونا اے اوے اوندا نام محمد سونا اے دل جان جدے نال لاونا اے دل جان جدے نال لاونا اے اوے اوندا نام محمد سونا اے اوے اوندا نام محمد سونا اے اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دوسری حدیث پاک آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا یزال الناس بخیر ما لم یتحاسدوا حوالے دا ذمہ دار اور بڑی ذمہ داری دے نال حدیث پاک سنا رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا یزال الناس بخیر ما لم یتحاسدوا اتنی دیر تک خیر ختم نہیں ہوئے گی جتنی دیر تک لوگوں دے دلوں میں حسد نہیں آئے گا اتنی دیر تک برکت ختم نہیں ہوئے گی جتنی دیر تک لوگوں دے دلوں میں حسد نہیں آئے گا اتنی دیر تک اللہ دی رحمت انہاں دے کولوں ختم نہیں ہوئے گی جتنی دیر تک لوگوں دے دلوں میں حسد نہیں آئے گا جدوں دلوں میں حسد آ گیا اللہ اپنی رحمت اٹھا لے گا جدوں دلوں میں حسد آ گیا اللہ اپنی برکت اٹھا لے گا جدوں دلوں میں حسد آ گیا اللہ خیر ختم کر دے گا تسی کہو گے خیر کیویں ختم ہوئی ہے میں مثال دے کے سمجھانا ایک کمان والا ہوندا سی 10 کھان والے ہوندے سن لیکن پھر بھی گھر دے دانے نہیں سن مکدے ہوندے پھر بھی گھر وچوں لوڑ دی تھوڑ نہیں سی پیندی ہوندی اللہ دیاں رحمتاں ہوندیاں سن برکتاں ہوندیاں سن بلکہ یار اپنے یاراں نوں دانے بھی بھیج دیندے سن ساڈے علاقے دے اندر شاید تواڈے علاقے چ بھی ہوے انہاں بزرگاں تے بابیاں نوں پوچھ لیا جے یار اپنے یاراں نوں مجھاں دودھ پین واسطے بھی تحفے دے کے ہوندے سن یار مینوں اللہ نے خیراں دتیاں نے اے دودھ پی لے ساڈی مجھ سو پئی ہے اللہ اپنی رحمت فرمائے گا پہلے اتنیاں بہاراں سن پہلے اتنیاں رونقاں سن لیکن ہن تے 10 دے 10 کمان والے نے لیکن پھر بھی گھر دی پوری نہیں پئی ہوندی بجلی دا بل بھریا تے گیس دی ٹینشن گیس دا بھریا تے بجلی دی ٹینشن پٹرول دی مہنگائی دی ٹینشن اتنیاں ٹینشناں کیوں آ گئیاں نے اتنیاں پریشانیاں کیوں آ گئیاں نے لوگاں دے کئی سالاں دے دانے کدی بھی ختم نہیں سن ہوندے اللہ دیاں رحمتاں تے خیراں تے برکتاں ہوندیاں سن لیکن تواڈے سامنے ہر سال ساڈے ملک پاکستان دے اندر آٹے دا بحران آ جاندا ہے انج لگدا ہے جویں قحط سالی آ گئی ہوے محترم سامعین کرام میں سوال کرنا آسان جیا کر کے کیا ساڈے علاقے دے اندر ساڈے ملک پاکستان دے اندر جڑا آٹے دا بحران آندا ہے کیا لوگاں نے کਣکاں بیجڑیاں چھڈ دتیاں نے کیا لوگاں نے گندم رہاون چھوڑ دتی ہے نا لوگوں کنک پہلے کولوں زیادہ رہے دے لوگ گندم پہلے کولوں زیادہ رہے دے لوگ دلیل کیا ہے پہلے بیل دے نال داندا دے نال ہل وہا کے ایک کلا رہے دے ہن یا 2-4 کلے رہے دے ہن ہن تے مشینری آ گئی ہے ٹیکنالوجی دا دور ہے ٹیکنالوجی دے دور دے اندر مربے لوگ فصلاں راہی پین مربے لوگ گندم راہی پین مربے لوگ آباد کیتی پین ٹیکنالوجی دا ایسا دور آیا ہے گندم دی پیداوار ودھاون واسطے تلو بھی کھادو تے اتوں بھی کھادو تے بیماریاں ختم کر کے سپرے آ گئی ہے تاکہ بیماریاں ختم تھی ونجن اتنی ٹیکنالوجی دے باوجود اتنا کچھ ہون دے باوجود آٹے دا بحران کیوں آ ویندا ہے ملک پاکستان وچ گندم پوری نہیں تھی دی باہر دے ممالک جو کیوں منوانی پوندی ہے آخر دی وجہ کیا ہے میں نے کولوں پوچھو تے لوگوں گندم ختم نہیں ہوئی اصل وچ خیر ختم ہو گئی ہے خیر کیوں ختم ہوئی ہے اودی وجہ ہے ساڈے دلاں وچ حسد آ گیا جنہاں دلاں دے اندر حسد آ وجے نبی پاک دی حدیث تے آپ دا فرمان ہے انہاں دلاں دے وچوں خیر ختم ہو ویندی ہے اوتھوں برکت ختم ہو ویندی ہے مثال ہی سمجھ نہ آوے ایک بھی مثال تے توجہ کرو اساں لسی ہلن واسطے ویندے آسے
अम्मा लस्सी देनी आई, नाल वाले हमसाए लस्सी देने आन, लस्सी जो बनती आई लस्सी दे नाल नाल मक्खन दा पेड़ा भी देनी आई। अम्मा वंज मेरा पुत्र तुहाडे घर लस्सी नहीं, ये लस्सी भी कीती वंज ते नाल दा मक्खन दा पेड़ा भी कीती वंज, लेकिन हुण अपने पीवन को लस्सी नहीं पई मिलदी, हुण अपने पीवन को दुध ते खीर नहीं पिया मिलदा। आखिर उनकी वजह क्या है? जानवर खत्म हो गए सारे पाकिस्तान। नहीं नहीं लोगों, जानवर पहले को ज्यादा आ गए, डंगर पहले को ज्यादा आ गए, बल्कि दुध बढ़ाने वास्ते वंडे ते खाल ते चौकर भी आ गई है। इतना कुछ होने के बावजूद एक बहरान क्यों आया हुआ है? दुध क्यों नहीं मिल रहा? आखिर उसकी वजह क्या है? मेरे को पूछो तो मैं जवाब देंगा। नबी पाक ने फरमाया उतनी देर तक लोगों के घरों के दिनों में जो खैर खत्म नहीं होएगी जितनी देर तक हसद नहीं आएगा। जब लोगों के दिनों के अंदर हसद आ गया उसका दूसरा नुकसान नहीं होएगा। अल्लाह पाक तो खैर ते बरकत खत्म फरमा है। हिंद है कि नहीं? बोलो इन्हें अपने बुजुर्गों को हाल अगला पूछ लिया करो कि जी यारियां पालते होंगे सन, अल्लाह दियां रहमतां होंदियां सन, अल्लाह के फजल से एहसान होंगे सन, ये कितनी मुहब्बत करते होंगे सन। एक हिसाब किताब आदि भिरावां दे कोई हिसाब होगा, भिरावां दे भी कोई हिसाब होगा। हकीकत बात हुण ते मरले मरले क्या वट वट तो लड़ाई पौंदी है और कतल कर रहे हैं। मैं अपने अब्बे की गाल करा, मेरे अब्बा जी एक क्लास ही कोई पढ़े हुए, सारी जिंदगी अपना नाम ही ना लिख सकते, अंगूठा लेंदे हैं। और मेरे चाचू जी सिर्फ इको चाचू अल्लाह ने मैं साकू अता किया है और साडा अज तक उन्हें मुहब्बत प्यार कायम है। और साडे चाचू जी अल्लाह ताला उन्होंने उम्र दराज फरमावे, वो 14 पढ़े हुए उन दौर की, लेकिन वो उन वेले पोशाक वगैरह सोहनी बना ठना के रखते हैं। साडा अब्बा शोदा जट्टा जमीना शमीना बनदा रही है, जमीना शमीना बनावन तो बाद वंडन वास्ते इंतकाल दे रोले नहीं पाए, वो खूह तैदा ते मैदा उन्हें आगे सही ठीक है ठीक है। अज तक कोई रोला नहीं, चाचियां भतीजियां का भी कोई रोला नहीं, किले किले 2-2 किले 3-3 किले। और हकीकत मस्जिद बैठा साड़ी एक पुप्पो की जमीन का थोड़ा जहा मसला सी, साडे अब्बे ने उन्होंने विगा करा के दिता होया सी जमीन का। अज तक असां अपनी पुप्पो को मंगिया कोई नहीं क्योंकि एडा प्यार है। विगा जमीन का उंजी करा दिता सी अपनी जमीन चो अलहदा, और अज तक वो पुप्पो वांदे असी हाँ, लेकिन इंतकाल असा को नहीं लिया होया सानू, क्योंकि सानू यकीन है मुहब्बत इन्नियां ने, प्यार इन्ना है, कभी लड़ाई हो ही नहीं जमीन की खातर। तुसीं सोच सकते हो इंज होंदा सी? इन्हां अपने बुजुर्गों को पूछो इंज होंदा रहा है? कोई रोला यार तू ओ खाता ले लिया, ये खाता मेरे जिम्मे, भरा भरा राजी होंदे सन। हुण आंदा तू इस जमीन आ सही, लत्त रख जे मैं तेरियां लत्तां ना वड्डियां दे, तू की आने फ्रंट तू ले जावें मैं पीछे रह जावां। इत्थे पता लगेगा 1-1 इंच मैं पटवारी में लिया के जे 1-1 इंच ना नापी तो फिर आखी मैं सारी ज़मीन वेच के ला देंगा, तेनू नहीं देंगा। ये है कि नहीं? है कि नहीं? बोलो है इस तरह पूरे पूरे इलाके 1-1 वट दे तो कतल होंदे वेखे ना? मैं आप देखे वट तो साढ़े तो बल्कि बलोच बड़े सख्त किस्म के बलोच आदे ये लकीर है, ये बन्ना है, ये बन्ना टप के इंज लकीर जमीन से मारी, ये मेरा बन्ना है, यह टप के वगा वो टपया उन्हें कुहाड़ी मार के कतल कर, मेरा बन्ना टपया जी। ऐसी सख्ती आ गई है, ऐसी दिलों के अंदर कोड़ आ गया, ऐसा हसद और बुग़्ज़ आया कि उन्हें पूरा मुआशरा खराब कर देता है। हुण चाचे अपने पुत्रां नूं सिखा के जाते हैं, अब्बा अपने पुत्रां नूं सिखा के चाचे के बारे जाता है, ए शरीका ही तुहाडा, इन्हें कभी भी थोड़ी खैर नहीं मंगनी, लिहाजा बच के ऐसा हसद दिलां च आया, ऐसा बुग़्ज़ और रिश्तियां की सुझाण और रिश्तियां की पहचान और रिश्तियां की मुहब्बत जेडे एक दूसरे वास्ते जाना देंदे सन खत्म हो गए, खत्म हो गए। बस दौलत होवे, बस पैसा होवे, बस माल होवे, बस जमीन होवे, बस जायदाद होवे, ये पीछे लग के वो मुहब्बत खत्म हो गई ने। बात दूर ना चली जाए, त्रीजी हदीस नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम, ये ऐसा स्टेज है इंशाअल्लाह इतों या तो आपको अल्लाह का कुरान सुनने को मिलसी या सोने नबी पाक का फरमान सुनने को मिलसी इंशाअल्लाह। अल्लाह ताला दे महबूब पैगंबर इमामुल अंबिया इमामुल हुदा जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस पाक सुनाने अबू दाऊद दे अंदर मौजूद है और रिवायत दे रावी सैयदना हजरत अबू हुरैरा रज़ियल्लाहु ताला अन्हु ने अगर जे
روایت کی سند تے کلام کیتا ہے، لیکن بعض محدثین دے نزدیک یہ روایت معنی دے اعتبار دے نال صحیح روایت ہے، یہ روایت دا معنی صحیح ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایاکم والحسد فإن الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب۔ خبردار خبردار، حسد دے نیڑے نہ جائے، حسد تو دور روائے، حسد تو بچ کے روائے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایاکم والحسد، حسد کو بچ کے روائے۔ کیوں؟ فإن الحسد یأکل الحسنات، حسد نیک لوگاں دے نیکیاں کھا ویندے، حسد نمازی دے نمازاں کھا ویندے۔ او حاجیو ذرا غور کرے اجے، فإن الحسد علماء موجود، میں اپنی طرفوں ترجمہ کراں، میں مجرم۔ فإن الحسد یأکل الحسنات، حسد نیک لوگاں دے نیکیاں کھا ویندے۔ نماز پڑھنا نیکی ہے کہ نہیں؟ حسد نمازی دے نمازاں کھا ویندے، حسد حاجی دے حج کھا ویندے، حسد روزے داراں دے روزے کھا ویندے، حسد سخی دے سخاوتاں کھا ویندے، حسد لوگاں دے صدقات و خیرات کھا ویندے، حسد لوگاں دے کیتے ہوئے رزق و ذکر و اذکار کھا ویندے، حسد لوگاں دے کیتے ہوئے بھلائیاں تے نیکیاں کھا ویندے۔ کیوں؟ فإن الحسد یأکل الحسنات، حسد نیک لوگاں دے نیکیاں ہی نے کھاندے، کما تاکل النار الحطب، جیویں بھا لکڑ کو کھا ویندی ہے، جیویں اگ لکڑی کو کھا جاندی ہے۔ ہن ذرا میری طرف توجہ کرو، جے میں آسان کر کے بات سمجھاواں۔ اگ صرف لکڑی نو نہیں لگدی لوگو، اگ تے لوہے نو بھی لگ جاندی ہے۔ اگ صرف لکڑی نو نہیں لگدی لوگو، اگ تے مکان وچ بھی لگ جاندی ہے۔ اگ صرف لکڑی نو نہیں لگدی لوگو، اگ تے دکان وچ بھی لگ جاندی ہے۔ لیکن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے لوہے دی مثال کیوں نہیں دیتی؟ دکان تے مکان دی مثال کیوں نہیں دیتی؟ لکڑی دی مثال کیوں دیتی ہے؟ اس وجہ تو کیونکہ لوہے نو اگ لگ بھی جائے، لوہا اگ لگن دے باوجود بھی وکن دے قابل ہوندا ہے، قابل استعمال ہوندا ہے۔ مکان وچ اگ لگ جائے، تھوڑا بہت نقصان ہو بھی جائے، لیکن پھر بھی مکان رہائش دے قابل ہوندا ہے۔ دکان وچ اگ لگ جائے، سامان دا نقصان ہو بھی جائے، لیکن پھر بھی دکان قابل استعمال ہوندی ہے، وکن دے قابل ہوندی ہے، فائدہ مند ہوندی ہے۔ لیکن جدوں لکڑی نو اگ لگ جائے، لکڑی کسے کام دی نہیں رہندی، لکڑی کسے فائدے دی نہیں رہندی، لکڑی کوئی وکن دی کوئی کسے دی کام نہیں آندی۔ اے دا مطلب اے وے جڑے نمازی دیاں نمازاں نو اگ حسد دی اگ لگ جائے، او دیاں نمازاں نو کوئی فائدہ نہیں دیندیاں۔ جڑے حاجی دے حج نو حسد دی اگ لگ جائے، او دا حج نو کوئی فائدہ نہیں دیندا۔ جڑے صدقہ کرن والے دے صدقہ و خیرات نو حسد دی اگ لگ جائے، او دے صدقہ و خیرات دے فائدے کیوں نہیں ہوندے؟ بابے آندے نے چٹے ہو گئے نے منگ منگ تھک گئے ہاں، چٹے ہو گئے نے سجدے کر کر تھک گئے ہاں، کمر جھک گئی ہے تہجداں پڑھ پڑھ تھک گئے ہاں، تلاوتاں کر کر تھک گئے ہاں، پھر بھی یہ بیماریاں دور نہیں ہو رہی ہیں، پھر بھی یہ پریشانیاں دور نہیں ہو رہی ہیں، پھر بھی قبول نہیں ہو رہی ہیں۔ بزرگوں کلیاں بیٹھ کے سوچ لیا جے واقعی تسی نمازاں پڑھدے ہو، واقعی تسی نیکیاں کردے ہو، واقعی تسی ذکر اذکار کردے ہو، واقعی تسی صدقہ و خیرات کردے ہو، لیکن کدی یہ صدقے نو حسد تے نہیں کھا گیا۔ کلیاں بیٹھ کے سوچ لیا جے میں جڑیاں نمازاں پڑھنا وا میریاں نمازاں نو حسد تے نہیں کھا گیا۔ کلیاں بیٹھ کے سوچ لیا جے میں جڑا حج کیتا میرے حج نو حسد دی اگ تے نہیں لگ گئی۔ کلیاں بیٹھ کے سوچ لیا جے میں جڑیاں دعاواں کردے ہاں یہ قبول نہیں ہو رہی، کتے دل وچ حسد تے نہیں ہویا۔ کئی سال ہو گئے نے میں اپنے دھیراواں نال حسد کردا، میں اپنی بیماری دور کرن دی کوشش ہی نہیں کیتی۔ کئی سال ہو گئے نے میں اپنے مسلماناں دے نال وٹ رکھی پھردا، میرے ڈھڈ دے وٹ نکلتے ہی نہیں پے، میں اپنی اصلاح کرن دی کوشش ہی نہیں کیتی۔ پھر نیکیاں دا فائدہ کیویں ہوئے گا؟ پھر چنگیاں دا فائدہ کیویں ہوئے گا؟ ایاکم والحسد فإن الحسد یأکل الحسنات کما تأکل النار الحطب۔ لوگو حسد دے نیڑے نہیں جانا، حسد نیکیاں نو انج کھا جاندا ہے جویں اگ لکڑی نو کھا جاندی ہے۔
سوچو جوانوں سوچو، اج چھوٹے چھوٹے بال حسد آ گیا، چھوٹے بال تو لے کے بزرگ ساری زندگی حسد کٹ چڑی ہے، اور ساری زندگی تیلیاں ہی لاؤندا رہے، تیلیاں کھاندا ہے، ویکھ میرے تو بغیر صلح پیا کردا سی، اسی صلح کر سارا کام سیدھے پدرے اساں کیتے نے تے پھر آپس سے رل بیٹھے نے، میں بھی انج دی گل چھڈی ہے جے کٹھے بہ جان تے تیلے کادے نے انج ہی آندے نے، واہ وڈے اسی ہاں، برادری ساڈی وڈی ہے، آپس جوان آپ ہی وڈا چودھری بنن لگ پیا، میں بھی انج دی گل ماری ہے جے کٹھے بہ جان تے مینوں آکھی اے کٹھے رہ پے تے ساڈے ڈیرے تے کہنے ہن اوئے اے تیلی خبردار سوچ سمجھ کے لائی، اے تیلی تو بھراواں دے رشتیاں چ نہیں لائی، اے تیلی تو دوستاں دی محبت چ نہیں لائی، اے تیلی تو بھائی بھائی تے بہن بھائی دے رشتے چ نہیں لائی، اے تیلی تو اپنی نیکیاں نو لائیے، اے تیلی تو اپنی نمازاں نو لائیے، اے تیلی تو اپنی قبر نو لائیے، اور اپنی قبر نو آپ بھڑکا رہے ہیں، اے تیلی اپنے آپ نو لا رہے ہیں، اے تیلی انہوں نہیں لائی بلکہ کسی لکھن والے نے لکھیا ہے، حاسد ایسا بد نصیب ہے جو دنیا میں بھی جلتا ہے اور آخرت میں بھی جلتا رہے گا۔ حسد نہیں کرنا، حسد دے نیڑے نہیں جانا، حسد دے قریب بڑی گندی بیماری ہے، گندی کتنی گندی بیماری ہے، اور نبی پاک دی چوتھی حدیث سناواں اور میں بات مختصر کرن لگا۔ چوتھی حدیث اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ، سارے درود پاک تھک گئے ہو تے بات مکا دینا ہونے، چوتھی بھی حدیث نہیں سنا دے، ادھے بول دیو تھکے پے ہو، محبت نال سنو تے سنانا انشاءاللہ، نہیں تے ایتھے ہی بات مکا دینے ہیں۔ الحمدللہ ساڑی یہ کوشش ہوتی ہے، سانو جو اساتذہ نے سکھایا ہے بھئی اول تا آخر کسی جگہ تے بھی گل چھڑنی پہ جائے، گل ادھوری نہ ہوئے، گل سمجھ مینوں سمجھنا 3 حدیثاں بھی سن جاؤ تے کافی نے سمجھ آ گئی ہیں، لیکن چوتھی مزید انشاءاللہ بہتری لئی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پہلیاں امتاں دے اندر کچھ ایسیاں ہلاک کر دین والیاں، تباہ کر دین والیاں، برباد کر دین والیاں بیماریاں سن جڑیاں میری امت دے اندر آ جان گیاں، وہ کیڑیاں بیماریاں نے؟ آپ نے فرمایا الحسد والبغض، حسد اور بغض ایسی بیماری ہے جڑیاں پہلیاں امتاں دے اندر آئیاں، انہاں امتاں نو تباہ کر دیتا، انہاں بیماریاں نے برباد کر دیتا، بغض آ گیا دل وچ، حسد آ گیا دل وچ، تباہ تے برباد کر دیتا۔ بلکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک دے الفاظ نے، علماء کرام موجود نے، آپ نے فرمایا وَهِيَ الْحَالِقَةُ وَهِيَ الْحَالِقَةُ، یہ ایسی بیماری ہے، یہ دا نام استرا ہے، نبی پاک نے استرے دی تشبیہ دیتی ہے، یہ حسد تے بغض یہ سمجھو جی میں استرا ہوندا ہے، ہن توجہ کرنا استرا کیداں نہ ہوندا ہے، استرے دیاں 3 نشانیاں نے، استرا جے بھی سر تے رکھ دیو، استرا کسے دے سر دا حیا نہیں کردا، استرا کسے دے سر دا حیا نہیں کردا، اے دا مطلب ہے حسد جے دے دل وچ آ جائے، حسد بھی کسے دا حیا نہیں کردا، استرا کسے دے بھی سر تے رکھ دیو، اے نہیں آندا کہ اے بندہ نیک ہے تے میں دے سر تے نہیں چلنا، اے بندہ امیر ہے میں دے سر تے نہیں چلنا، اے بندہ خوبصورت ہے میں دے سر تے نہیں چلنا، حس استرا جے دے سر تے رکھو گے اپنا پار کر جائے گا، حسد جے دے دل وچ آئے گا، بھاویں ایمان دے دل وچ آ جائے، بھاویں مقتدی دے دل وچ آ جائے، بھاویں چنگے دے دل وچ آ جائے، بھاویں ماڑے دے دل وچ آ جائے، بھاویں امیر دے دل وچ آ جائے، بھاویں غریب دے دل وچ، چھوٹے یا بڑے، کالے یا گورے، جے دے مرضی دل وچ آ جائے، اس طرح تباہی کر دیندا ہے۔ تے اس طرح دی دوسری نشانی ہے اس طرح جے دے بھی سر تے پھر جائے، اس طرح ایک بھی بال بقایا نہیں رکھدا، منڈو صفایا کر دیندا، اس طرح اے دا مطلب ہے حسد بھی اس طرح دی طرح ہے، جے دے دل وچ آ جائے نیکی کوئی بھی باقی نہیں رہندی، صفایا کر دیندا ہے حسد۔ اور اس طرح دی تیسری نشانی ہے اس طرح پھرن تو پہلے والاں دی بڑی اہمیت ہوتی ہے، بندہ کنگھی شنگھی کردا ہے، بندہ تیل شیل لگاندا ہے، بندہ پیسے دے کے والاں دی سیٹنگ کرواندا ہے، کیونکہ والاں دی بڑی اہمیت ہوتی ہے۔ اس طرح پھرن تو بعد انہاں والاں دی کوئی اہمیت تے کوئی حیثیت نہیں ہوندی، نہ ہی چک کے نالی وچ سٹ دیندا ہے، نہ ہی چک کے دم تے سٹ دیندا ہے، کیونکہ انہاں والاں دی کوئی حیثیت نہیں۔ اسی طرح حسد بھی اس طرح دی طرح ہے، حسد آن تو پہلے انہاں مار جان دے نے۔ میں قبول نیکیاں دی بات کر
نیکیاں دی بڑی اہمیت سی، لیکن جدوں دل وچ حسد آ گیا اودیاں نیکیاں دی کوئی اہمیت نہیں رہندی، اودیاں چنگائیاں دی کوئی اہمیت نہیں رہندی، اودیاں اچھائیاں دی کوئی اہمیت نہیں رہندی، بلکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک اور حدیث سناواں، 5ویں حدیث ہے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ کرام دی جماعت، دو بھوکے بھیڑیے بکریاں دے ریوڑ تے چھوڑ دیو، بکریاں دے ریوڑ دا نقصان، دو بھوکے بھیڑیے اتنا بکری دا نقصان نہیں کر دے جتنا حسد بندے دے دین دا نقصان کر دیندا ہے، جتنا حسد بندے دیاں نیکیاں دا نقصان کر دیندا ہے۔ لہذا انہاں 5 حدیثاں تو اے سمجھ آیا حسد دے قریب نہیں آنا، کیونکہ حسد دے بڑے نقصان نے۔ او میں اللہ دے قرآن وچوں مختصر کر کے حسد دے نقصان اللہ دے قرآن وچوں ہی دس دیاں۔ حسد بڑی بیماری ہے، کتنی بڑی بیماری ہے۔ اے لوگو جڑے بندے دے دل وچ حسد آ جائے، جندے جندے دل وچ حسد آ بنے، اون بندے دے دل وچوں اپنے رب دی سنجان ختم ہو ویندی ہے، اپنے رب دی سنجان بھول ویندے، اپنے رب دا تعارف بھول ویندے، اون بندے دے دل وچوں اللہ دی عزت ختم ہو ویندی ہے، اللہ دا ادب ختم ہو ویندا ہے۔ بڑی طرح توجہ کرو، قرآن کریم کے اندر دلیل موجود ہے۔ اللہ پاک نے حضرت آدم علیہ السلام کو بناون تو بعد حکم دیتا اے فرشتے کو سجدہ کرو، سارے فرشتے سجدہ کیتا الا ابلیس، ابلیس نے سجدہ نہیں کیتا۔ ابلیس سجدہ کیوں نہ پیا کرنا؟ کیا ابلیس تا اللہ دی ذات تے ایمان کہنا؟ ایمان ضرور آ، بڑیاں بڑیاں نیکیاں، بڑیاں بڑیاں چنگائیاں، بڑیاں بڑیاں اچھائیاں، اتنا نیکا کہ فرشتے دی جماعت شامل ہویا ودا، اتنا نیکا کہ فرشتے دے نال نال ودا، اتنا نیکا تے اللہ دی جنت دے سہراں ودا کرے گا، اتنا نیک تے چنگا اے فرشتیاں دے قریب قریب ودا رہندا۔ لیکن سجدہ کیوں نے کیتا؟ اے نے سا کیا اللہ میں تیرا آرڈر نہیں منے گا، اے نے سا کیا اللہ میں تے کو سجدہ نہیں کرے گا، صرف اتنا ایک جملہ آکھیا اللہ سونیا او کو تے میں مٹی تو پیدا کیتا ہے، میں کو تے بھات نار تو پیدا کیتا ہے، اللہ میری شان اونچی ہے، میں ہی کو نے منے گا، اللہ کو منے گا، آدم کو نہ منے گا۔ اللہ دے بارے دا دل ٹھیک آ، آدم دے بارے دل وچ حسد ہے، جڑے ویلے دل وچ حسد ہے اللہ دی سنجان بھول گئے، اللہ دی پہچان بھول گئے۔ اللہ پاک نے قیامت تک واسطے مردود بنا دیتا ہے، اللہ پاک نے سارے نیکیاں تباہ کر دیتیں، اللہ پاک نے سارے چنگائیاں برباد کر دیتیں، اللہ پاک نے جنت چوں کڈ کے زمین تے بھوکا مارے، اللہ پاک شان دیتی ہوئی آئی، ساری شان رل گئی ہے، لوگوں دی عزت تباہ ہوئی دی ہے حسد دی وجہ تو۔ یہ تو سمجھ آیا بندے دی اونچی شان تو ڈگ پیندا بندہ او تھلے، جدے دل وچ حسد آ جائے۔ اونچے بندے حسد نہیں کردے، اسلام والے بندے حسد نہیں کردے، چنگے بندے حسد نہیں کردے، شان والے بندے حسد نہیں کردے، گندے بندے حسد کردے نے، نچلے درجے دے بندے حسد کردے نے، حقیر بندے حسد کردے نے۔ اپنے آپ نو حسد کر کے حقیر نہ بناؤ، اپنے آپ نو حسد کر کے گندا نہ بناؤ، اپنے دل دے وچوں اپنے اللہ دی سنجان تے پہچان نہ بھلاؤ، کیونکہ جڑے جڑے دل دے اندر حسد آ جائے اس دل دے وچوں اللہ دی سنجان بھول جاندی ہے، اس دل دے وچوں اللہ دی پہچان بھول جاندی ہے۔ تے دوسرا کیا نقصان ہوندا ہے؟ اللہ دے قرآن وچوں پہلے 5 حدیثاں سنا کے نقصان بیان کیتا ہے، اور دوسرا نقصان اللہ دے قرآن وچوں جدے جدے دل وچ حسد آ جائے لوگوں اپنے بھراواں دی سنجان بھول جاندا ہے۔ پہلی بات اللہ دے قرآن وچوں دسی ہے، اپنے اللہ دی سنجان بھول جاندا ہے، اپنے رب دی پہچان بھول جاندا ہے۔ اور دوسرے نمبر تے جدے دل وچ حسد آ جائے اپنے رشتہ داراں دی سنجان بھول جاندا ہے، اپنے بھراواں دی سنجان بھول جاندا ہے، اپنے رشتیاں دی پہچان بھول جاندا ہے۔ کتھے لکھیا ہویا ہے؟ اللہ دے قرآن وچ لکھیا ہویا ہے حابیل اور قابیل حضرت آدم دے دوویں بیٹے، اللہ دے دوویں بندے آپس وچ دوویں بھائی، اے حابیل اور قابیل کھڑے ہوئے ہیں۔
हाबील दे दिल दे अंदर गुस्सा आया, काबील दे दिल दे अंदर नाराजगी आई, हसद आया। हसद केड़ी वजह तो आया, हसद केड़ी वजह तो आया, हसद केड़ी वजह तो आया? इस वजह तो क्योंकि हाबील दी नेकी कबूल हो गई, मेरी क्यों नहीं कबूल हुई? जेड़ी हाबील नूं इज्जत मिली है, ये इज्जत मैनू क्यों नहीं मिली? ये सोच तबाह कर देंदी है, ये सोच बंदे नूं गंदा कर देंदी है, ये सोच बंदे नूं जलील कर देंदी है। और अगली बात ते सुनिया जे, पूरी कायनात दे अंदर सब तो पहले अल्लाह दी नाफरमानी शराब पी के नहीं कीती गई, बदकारी करके नहीं कीती गई, झूठ बोल के नहीं कीती गई, बल्कि मैं इन जाका गुनाह दी जड़ ते बुनियाद दा नाम हसद है। सब तो पहले शैतान ने तो पहले काबील ने की थी, अपने भाई हाबील को कत्ल की दिया। हसद दी वजह तो, हसद दी वजह तो रिश्तियां दी पहचान भुल जाती है। और तीसरी और आखिरी बात, जेदे जेदे दिल दे अंदर हसद आ जाए, वसदे हुए घर बेआबाद हो जाते ने, वसदे हुए घर उजड़ जाते ने, इज्जतां जिल्लतां दे अंदर तब्दील हो जांदियां ने। कई मिसालां मैं अज दे दौर दे अंदर दे सकदा, लेकिन मैं अल्लाह दे कुरान विचों एक मिसाल देना चाहना। अल्लाह दे पाक नबी सैयदना हजरत याकूब अलैहिस्सलाम दी औलाद है। अल्लाह दे पाक नबी सैयदना याकूब अलैहिस्सलाम नो इन्हां दा बेटा मासूम बच्चा यूसुफ अपना ख्वाब सुना रहे हैं। अब्बा जान मैं रात ख्वाब देखया ते बाबा सब तो पहले कहने लगा, ओ मेरे बेटे ला तुसुस रोया का अला इखवतिक, ओ मेरे बेटे ए अपना ख्वाब अपने भीरावां नूं सुना बवी, ए अपनी गल अपने भीरावां नूं ना दस बवी। असी ते शादी होंदी है ना, कामयाबी हले मिली नहीं होंदी, पहले चर्चे होंदे ने, पहले इत्थों भी असर पैदा होता है। और इत्थों सीखो, अल्लाह कोई इज्जत दौलत देवे ना 70% अल्लाह ने दी है, 100% दी है ना, घट दसो अल्लाह इज्जत 20% दी होती है, 10-80% फिरता होता है, फिर असद ही होना, असद ही होना। ना दसिया कर, तस्वीर बन दी ने जी, वलीमे का खाना पकन दिया, हाले खाना चलिया नहीं, वीडियो पहले बन के पहुँच गई है, हजरत होरां कोल नेट ते पहुँच गई है, लोग वेख के माशाअल्लाह अपने अखां पाड़ पाड़ लोग अपना एक ही होंदा पिया, तीसरे महीने तलाक हुई पई होंदी। हकीकत है बात, अपने मामलात छुपा के रखा करो, अपने मामलात अपने ताई रखा करो, और अपने मुखलिस दोस्तों को दसिया करो, हर किसी अगे ना बयान करया करो, हर किसी अगे में बता चढ़, ओ काम कर लगा, ओ काम कर लगा, ओ काम कर, हले कीता नहीं होंदा, आंदे नहीं ओ गल तो बड़ी मिसाल मजी है, लेकिन ये सुनानी नहीं चाहिए, लेकिन समझाने वास्ते कभी कोई गल सुना भी दो ना ठीक हो, आंदे ने प्यो जमया नहीं पुत्र कोठे ते नचन दे, हाले कम होया नहीं होंदा ते गल्लां पहले इंज कर देना, मैं उंज कर देना, मैं उत्थे ही रह जांदा, सारी जिंदगी कुछ भी नहीं होंदा। बाप कह रहा बेटा अपने भरावां ना दस बवी, क्योंकि बाप अल्लाह दा नबी सी, और नबी सब तो ज्यादा सियाणा ते अकलमंद होंदा है अल्लाह की जमीन दे उत्ते, इलम सी। अपने बेटे को कह लगे अपने भरावां, लेकिन गल लीक हो गई, भरावां को पता लग गया, भाई आपस के अंदर बह के मशवरा कर रहे हैं, ते कहंदे कि ने अब्बा साडे नाल मुहब्बत उतनी नहीं करदा जितनी मुहब्बत अब्बा यूसुफ दे नाल करदा है, सानू उतनी मुहब्बत है, सानू उतना प्यार नहीं मिलता जितना प्यार अब्बा यूसुफ नूं देंदा है। कमा के असी लियाउने आ, बकरियां असी चरा के लियाउने आ, कमाई साडी आउंदी है, अब्बा ज्यादा मुहब्बतां यूसुफ नाल करदा है, अब्बा ज्यादा प्यार यूसुफ नाल करदा है। हुण जरा मेरी तरफ तवज्जो कर, ए ना क्या कर अपने अब्बे नूं, अब्बा ओनू पहला प्लाट दे दित्ते, मैनू पिछों दे रहे हैं, लिहाजा मेरे नाल तू सड़दा है, इंज दे जुमले ना बोलिया कर। मां बाप किसे नाल ना इंसाफी नहीं करदे, मां बाप किसे नूं तकलीफ नहीं देंदे, मां बाप किसे नूं परेशान नहीं करदे। मेरी तरफ तवज्जो, ऐवें ना मां बाप दे अगे फतवे लगाया कर। मैं ते कई ऐसियां अदालतां जानदा, बल्कि तुहाडे इलाके दे अंदर तुहाडे ज़हन च कई ऐसे लोग हुण भी फिर रहे होणगे जिन्हां अपने बाप दे खिलाफ अदालतां जाके रेट करवाइए, जिन्हां अपने बाप के खिलाफ अदालतें जाके केस करवाए, हालांकि बाप ही तेनू कमा के खिलौंदा रहे, ये बाप ही तेनू कठियां करके देंदा रहे। ये पाक पतन दे इलाके दे अंदर चंद दिन पहले तुसां आप वेख्या होएगा, वीडियो बन रही है, एक पुत्र अपने अब्बे नू ठुड्डे मार रहा है, एक पुत्र अपने अब्बे नू जुतियां मार रहा है, एक पुत्र अपने अब्बे नू चंडा मार रहा है, एक कहने वाले
ڈنگا مارے ہیں، جنہیں ساری زندگی پردیس دے اندر کٹی ہے، جدی جوانی پردیس دے اندر گزر گئی ہے، اے میں تے اکثر طور تے آنا ہوں اپنے ابے دے اگے اکھاں کٹن تو پہلے اے سوچیا کر، اپنے ابے نو اے آکھن تو پہلے ابا تو میرے واسطے کی کیتا ہے سوچ لیا کر، اے دی جوانی قربان ہوئی ہے تے تینوں جوانی ملی ہے، اے دیاں ہڈیاں ابا رہیاں نے گوشت ختم ہویا ہے تے تیریاں ہڈیاں تے گوشت چڑھے ہے، اے دا حسن ختم ہویا ہے تے تینوں حسن ملے ہے، اے ابا ساری زندگی سعودی عرب کمائی کر کر کے اس پتر نو بھی سعودی عرب لے کے گیا سی، جدوں دولتاں مل گئیاں نے اپنے ابے نو اپنے ہتھی مار رہا سی، میں تے اکثر طور تے کہنا ہوں جدوں اے نعمت چھڑ جاندی ہے ادوں پتہ لگدا ہے ابے دی کی شان ہے، جدوں اپنے ہتھیاں آپ کما کے کھانا پے جائے ادوں پتہ لگدا ہے باپ دی کیا شان ہے، جدوں اپنے سر تے آپ تغاریاں اٹھانیاں پے جان ادوں پتہ لگدا ہے ابے دی کیا شان ہے۔ پوچھو حافظ عمران صاحب نو، چھوٹے چھوٹے بچے کہنے ہون گے ابو جی سعودیہ نہ جایا جے، ساڈا دل نہیں کردا تے انہاں دا بھی دل نہیں کردا ہوندا جان نو، لیکن مجبوریاں لے کے جاندیاں نے، مجبوریاں اولاد واسطے لے کے جاندیاں نے، اکثر طور تے تسی مثبت بندیاں نو بوڑھے بزرگاں نو مزدوری کردیاں ویکھو گے، مزدوری کردے بابے نو پوچھو بابا جی ہن چٹے آ گئے نے کمر جھک گئی ہے ہن کیوں مزدوریاں کر رہے ہو، جواب ملے گا اولاد دی خوشیاں لئی مزدوریاں کر رہے ہاں، اولاد دی آسانیاں لئی مزدوریاں کر رہے ہاں، لہذا میں جڑی بات سمجھا رہا سا آپس وچ مشورہ کر رہے نے، ساڈا ابا پیار زیادہ یوسف نال کردا ہے، کما کے اسی لیاوندے ہاں، ابا زیادہ محبت یوسف نو دیندا ہے، لہذا آج تو بعد کوئی ایسا چال چلیے، ایسا کوئی سسٹم تے ماحول بنائیے ابے تے یوسف دیاں محبتاں ختم ہو جان، محبتاں ختم کرن لئی، پیار ختم کرن لئی، تیلیاں لان لئی، جویں اسی تیلیاں لانے ہاں محبتاں وچ، اے پلان بنا رہے نے، یا اینو قتل کر دئیے، یا اینو کسے دور ویرانے اندر چھوڑ کے آئیے، یا کسے کھوہ سٹ آئیے، المختصر میں اشارتاً بات بیان کرو، اے اپنے بھیرا یوسف نو اپنے ابے کو جدا کرن دے ارادے دے نال اپنے بابے دے کول آ گئے، اے پیارے بابا جان صرف یوسف تانوں ہی پیارا نہیں لگدا، یوسف سانوں بھی بڑا پیارا لگدا ہے، صرف یوسف نال محبتاں تانوں ہی نہیں سانوں بھی بڑیاں محبتاں نے، سانوں بھی بڑا پیار ہے یوسف نال، اے پیارے بابا جان یوسف ساڈے نال روانہ کر دیو، ساڈا بھی دل کردا ہے اسی یوسف نو اپنے ہتھاں تے اٹھائیے، ساڈا بھی دل کردا ہے اسی یوسف نو اپنے کندھیاں تے بٹھائیے، ساڈا بھی دل کردا ہے اسی یوسف نو سیرا کروا کے لے آئیے، اے بابا جان یوسف ساڈے نال روانہ کر دیو، المختصر بابا جان نے روانہ کر دیتا، جب تک بابے دیاں نظراں سامنے نے، کوئی اپنے سینے نال لگا رہے ہیں، کوئی اپنے موڈیاں تے بٹھا رہے ہیں، کوئی اپنے ہتھاں تے اٹھا رہے ہیں، جدوں بابے دیاں نظراں تو جل ہوئے تے وہی بنا تھکے مار رہے سن، وہی بنا تکلیفاں دے رہے سن، وہی بنا پریشان کر رہے سن، المختصر میں آسان کر کے تے مختصر کر کے بات سمجھاواں، کتنے ظلم کیتے نہ بھیرا تے خوہ دے اندر سٹ دیتا، خوہ وچوں کافریاں نے کڈیا تے چند ٹکیاں وچ ویچ دیتا تے آ گئے نے ابے دے کول، آ کے روندے ہوئے قمیض لے کے، لیکن میری طرف توجہ کرنا، میں ایتھے جڑی بات سمجھانا چاہنا، بعض مفسرین نے واقعہ نقل کیتا ہے، اے اپنے بھیراں نو غلام بنا کے ویچ رہے سن، اے اپنے بھیراں نو غلام بنا کے ویچ رہے سن چند ٹکیاں دے اندر، لیکن اس منظر نو جدوں میں ویکھیا میرے دل نے ایک ونڈ کیتی ہے، وہ ونڈ میں تواڈے سامنے رکھنا چاہنا، ایک سائڈ تے وہ بھیراں نے جنہاں بھیراں دے اوتے ظلم اتنا کیتا ہے، پہلا ظلم اے وے کہ بابے تو جدا کیتا ہے، دوسرا ظلم اے وے پیار دے کے تھپڑ مارے نے، تیسرا ظلم اے وے لوگوں تن دے کپڑے بھی اتار لے نے، تن دے کپڑے بھی اتار لے نے، چوتھا ظلم اے وے خوہ دے اندر سٹے ہے، پنجواں ظلم اے وے کہ اپنے بھیراں نو چند ٹکیاں چ غلام بنا کے ویچ دیتا، لیکن ایتھے جڑی میں ونڈ کرنی سی، میں تانوں جڑی بات سمجھانی سی، یوسف قافلے والےاں نوں آکھ سکدا سی، او قافلے والیو میں انہاں دا غلام نہیں، میں انہاں دا بھیرا ہاں، او قافلے والیو میں انہاں دا نوکر نہیں، میں انہاں دا سکا بھیرا ہاں، تسی چند ٹکیاں وچ مینوں انہاں کولوں مول نہ خریدو، مینوں میرے بابے کو لے چلو، انہاں میرے اوتے ظلم کیتا،
میں تمہیں ڈبل پیسے لے دیاں گا، میں تمہیں ڈبل قیمت لے دیاں گا۔ لیکن یوسف کوئی جملہ نہیں بولیا، اپنے سینے چ اپنے درد لکائی رکھے، اپنے دل چ اپنے درد چھپائی رکھے۔ ایتھے یوسف علیہ السلام دی سیرت دا پیغام مل رہا ہے۔ بھیراواں کولوں بدلے نہیں گھیندے ہوندے، بھیراواں نال حساب کتاب نہیں کریندے ہوندے، بھیراواں تے ظلم نہیں کریندے ہوندے، بھیراواں کو اے نہیں یقین ہوندا تو میرے نال تو کی کیتا سی، بلکہ محبت بنی دی ہوندی ہے۔ اگلی بات سننا، اگلی جڑی میں بات سنانی ہے، منڈیاں چوں وکدا وکاندا یوسف خوہ چوں کڈ کے جیلاں چوں کڈ کے اللہ پاک نے تختے مصر تے بٹھا دیتا۔ او بھیرا جڑے آندے سن نانو صبا قوت والے اسیاں، طاقت والے اسیاں، جوانی ساڈے کولے، پیسہ ساڈے کولے، دولت ساڈے کولے، کمائی ساڈی ہوندی ہے، اج کٹو چاہ کے منگن گئے ہوئے نے، اج تونے منگن گئے ہوئے نے۔ ایک او بھیرا ہے جنہیں اپنے بھیراواں کولوں بدلے نہیں لے، ایک او بھیرا ہے جنہیں بھیراواں دے بارے بد دعاواں نہیں کیتیاں، ایک او بھیرا ہے جنہیں بھیراواں دے ظلماں دے باوجود کوئی چیلنج نہیں دیتے، لیکن ایک او بھیرا نے جنہاں ظلم کیتے نے، قوت تے طاقت ہر قسمی اللہ نے مکا دیتی ہے، ہر قسمی دولت اللہ نے ختم کر دیتی ہے، جوانیاں مک گئیاں نے، کٹو چاہ کے اپنے بھیرا دے کول دانے منگن گئے ہوئے نے۔ کیڑے بھیرا دے کول جدے تن دے کپڑے بھی نہ اتار لے سن، کیڑے بھیرا دے کول جدوں معصوم عمر وچ بابے تو جدا کر لیا سی، کیڑے بھیرا دے کول جدوں خوہ وچ سٹ دیتا سی، کیڑے بھیرا دے کول جدوں چند ٹکریاں وچ ویچ دیتا سی، کیڑے بھیرا دے کول جڑا جیلاں برداشت کردا رہیا ہے، کیڑے بھیرا دے کول جڑا منڈیاں وچ وکدا وکاندا رہیا ہے۔ لیکن اللہ پاک کائنات دے لوکاں نوں مسئلہ سمجھانا چاہندے نے، جنہاں دے دلاں وچ حسد ہوے، جنہاں دے دلاں وچ حسد ہوے اللہ انہاں دیاں دولتاں مکا دیندا ہے، جنہاں دے دلاں وچ حسد ہوے اللہ انہاں دیاں جوانیاں مکا دیندا ہے، جنہاں دے دلاں وچ حسد ہوے اللہ انہاں دے گھراں دے دانے بھی مکا دیندا ہے۔ اور اللہ کائنات والیاں نوں سمجھانا چاہندا ہے، جنہاں دے سینے حسد تو پاک ہون، لوگ بھاویں تن دے کپڑے بھی نہ ہون، بھاویں کھوہاں وچ ڈگدے ہون، بھاویں منڈیاں وچ وکدے وکاندے ہون، بھاویں جیلاں برداشت کیوں نہ کردے ہون، ایک دن اللہ انہاں نوں عزتاں عطا فرما دیندا ہے، ایک دن اللہ انہاں نوں شاناں عطا فرما دیندا ہے، ایک دن اللہ انہاں نوں عظمت عطا فرما دیندا ہے۔ او بھیرا جنہاں 40 سال بابے تو جدا کیتا، اج سامنے آئے کھڑے نے، یوسف بدلا نہیں رہ رہا، بلکہ کہندا لا تسلیم علیکم اليوم، میرے بھیرا تسی جو مرضی کرنے رہے ہو، میں تواڈے کول کسے قسم کوئی بدلا نہیں رہنا، کوئی حساب کتاب نہیں کرنا۔ ساڈے ہوندیاں بھی چھوٹے بھیراواں وچ محبتیں سن، جڑے گھڑیاں اکو جیاں پاندے رہے نے، جڑے کپڑے اکو جے پاندے رہے نے، جڑے ایک دوسرے دیاں جُتیاں چھوٹے ہوندیاں پاندے رہے نے، جڑے کٹھے تردے سن، گلی وچ مثال بن کے تردے سن۔ بڑے بھرا نوں پتہ چلدا سی، چھوٹے بھرا نوں کسے نے کچھ آکھیا باہر آ کے دعوے کردا ہوندا سی، خبردار خبردار خبردار، جے میرے بھرا نوں کسے نے کوئی گل کیتی اودی زبان وڈ دیاں گا، جے کسے نے اکھاں وکھائیاں اودیاں اکھاں کٹ دیاں گا، جے کسے نے ہاتھ لایا اودے ہاتھ وڈ دیاں گا۔ لیکن جدوں جوانی چڑھی ہے، جدوں دولت دے حساب کتاب شروع ہوئے نے، ادوں مسلمان بھرا دے بارے اندر جب تک ہاتھ کڑی نہ لوائی سکون نہیں آئے گا، جب تک جیلاں وچ نہ بھیجایا رات نوں نیند نہیں آئے گی، جب تک FIR نہ کٹوائی اینوں تھانے نہ بھجوایا، جب تک اینوں سلاخاں دے پیچھے نہ ویکھیا اتنی دیر تک مینوں سکون نہیں آئے گا۔ نہیں لوگوں، یوسف علیہ السلام دی سیرت دا پیغام تے اللہ دے قرآن دا پیغام یاد کر کے لے جاؤ۔ جنہاں سینے وچ حسد بھریا ہوئے اللہ انہاں نوں دانے ختم کر کے دولت ختم کر کے دنیا کائنات دے سامنے اللہ رول دیندا ہے۔ اور جڑے سینے حسد تو پاک ہون، جتنے دکھ تے پریشانیاں کیوں نہ آ جان، اللہ پاک ایک وقت دے اندر انہاں نوں بادشاہ بنا دیندا ہے۔ اس لیے اللہ پاک اعلان فرما رہے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بھی یتیم سن، مکے دے مشرکاں دے سن، اسی کیوں کلمہ پڑھیے، یہودیاں دے سن، اسی کیوں کلمہ پڑھیے، اینوں اسحاق دی اولاد وچ ہونا چاہیدا سی، اسماعیل دی
دی اولاد وچوں آ گیا حسد دی وجہ تو مر گئے یہودی حسد دی وجہ تو سڑ گئے یہودی من یہ سمجھ آیا حسد تے مشرکاں دی نشانی ہے حسد تے یہودیاں دی نشانی ہے مسلمان حسد نہیں کرتا ہوندا مسلمان بھراواں دے بارے دلاں وچ بغض نہیں رکھدا ہوندا واضح نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن اپنے صحابہ کرام دے درمیان تشریف فرما آپ نے فرمایا میرے صحابہ ہن جڑا بندہ آئے گا اس بندے دے اوتے اللہ نے اپنی جنت واجب کر دی تھی دوسرے دن بھی اسی طرح فرمایا تیسرے دن بھی اسی طرح فرمایا جڑا بندہ آئے گا اس بندے دے اوتے اللہ پاک نے اپنی جنت واجب کر دیتی ہے 3 دن مسلسل جے دے بارے نبی پاک جنت دی بشارت سناندے رہے نے علماء موجود نے نبی پاک دا ایک صحابی گیا تحقیق دے واسطے یہ 3 دن اوتھے گزارے نے 3 دنوں تو بعد کوئی گل نہیں لبھی آکھن لگا یار معاملہ کی ہے آخر کیڑی وجہ ہے جڑی وجہ تو نبی پاک نے 3 دن مسلسل تیرے بارے جنت دی بشارت سنائی ہے ایک کوئی جواب سی سجدیاں دا معاملہ نہیں سجدے تسی بھی کردے ہو میں بھی کردا تلاوت دا معاملہ نہیں تلاوت تسی بھی کردے ہو میں بھی کردا باقی کوئی معاملہ نہیں دل دا معاملہ ہے دل دا معاملہ جڑا تم ویندا رہیا تینوں نظر نہیں آیا کیونکہ دل دا معاملہ سی سجدیاں دا معاملہ ہوندا تو ویکھ لیندا جے تلاوت دا معاملہ ہوندا تو ویکھ لیندا اے معاملہ دل تے جدی وجہ تو 3 دن نبی پاک مسلسل جنت دی بشارت سناندے رہے نے او دل دا کیڑا معاملہ سی علماء موجود نے حدیث دے اندر الفاظ موجود نے جواب دین لگا اس وجہ تو ہو سکدا ہے مینوں اللہ دے پیغمبر نے میرے بارے 3 دن جنت دی بشارت سنائی ہے او دی وجہ جڑی مینوں سمجھ آندی ہے او دی وجہ اے وے کہ میرے دل دے اندر کسے مسلمان واسطے بغض نہیں ہے میرے دل دے اندر کسے مسلمان واسطے حسد نہیں ہے میں بھی امید رکھنا ہوں آج دے درس دی توسط دے نال حدیثاں سن کے ایتاں سن کے نبی پاک دا فرمان سن کے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت سن کے اللہ دے قرآن دا پیغام سن کے آج دے اس درس دے اندر ہر بھائی اپنے بھائی دے بارے دلوں صاف ہو کے جائے گا ہر بزرگ اپنے بزرگوں دے بارے دلوں صاف ہو کے جائے گا آج شوگر کیوں آمیں آج بلڈ پریشر کیوں آمیں ایکو مسجد دے نمازی نے سکے دو میں بھرا نے 5 وقت دے اندر نمازاں بھی مسجد دے اندر پڑھتے نے ایکو صف دے اندر ایکو امام دے پیچھے کھڑے ہو کے پڑھتے نے یہ بھی کئی سال تو اپنے دل اپنے دکھڑے اپنے دل وچ رکھی پھردا ہے وہ بھی کئی سال تو اپنے دکھڑے اپنے دل وچ رکھی پھردا ہے تے پھر ہسپتال نہیں جاندے نے یار دل دیاں بیماریاں لگ گئیاں نے تے ایک ہسپتال دے باہر میں لکھیا ہویا ویکھیا سی تے وہی بات میں تانوں سمجھان لگا ہسپتال والیاں نے لکھیا سی اگر یہی دل کھول لیا ہوتا اپنے رشتہ داروں کے ساتھ آج یہاں کھولنا نہ پڑتا اوزاروں کے ساتھ یہ جڑے اوزاراں نال پریشان ہو رہے ہیں او دی وجہ ہے تو اپنے بھرا نال اپنے دل نہیں کھولیا او دی وجہ ہے تو اپنے رشتہ داراں نال اپنے دکھڑے نہیں کھولے او دی وجہ ہے تو اپنے بھراواں نو اپنا بھرا نہیں سمجھیا تو اپنے عزیزاں نو اپنا عزیز نہیں سمجھیا او ساری زندگی جنوں دشمن سمجھدے رہے ہیں ساری زندگی اولاد دا ذہن تے دماغ جدے خلاف بھر دے رہے ہیں جو ہی اعلان ہویا ہے تیری موت دا جو ہی اعلان ہویا تیری وفات دا اے ہوئی بھرا سی جڑا ساری زندگی متھے نہ لان دے دعوے کردا رہے یار بعد چوندے نے بھرا پہلے دوڑ کے آندا ہے تے پہلا جملہ اے ہوندا میں مر جاندا میرے بھرا تے وقت نہ ہوندا ایک ٹائم میرے تے آ جاندا میرے بھرا تے نہ آ جاندا جنوں ساری زندگی دشمن سمجھے جدے نال ساری زندگی بولے چالے نہیں غسل ہوئی دے رہے ہوندے ہاتھ ہوئی دھوا رہے ہوندے پیر ہوئی دھو رہے ہوندے کفن دا انتظام ہوئی کر رہے ہوندے کپڑا وہی بنوا رہے ہوندے لہذا کبھی اپنے بھراواں نو اپنا دشمن نہ سمجھی کبھی اپنے رشتہ داراں نو اپنا دشمن نہ سمجھی کبھی اپنے عزیزاں نو اپنا دشمن نہ سمجھی اسی تے اس نبی دے منن والے ہاں اوے رحمت دیاں سدائی دے رحمت دیاں سدائی دے پتھر زمانہ مارے
वल भी तू आई देवे रहमत दियां सदाई देवे पत्थर जमाना मारे ओए सोना वल भी तू आई देवे ओए सोना वल भी तू आई देवे ते उंदे रुतबे ना कोई तोले ओए उंदे रुतबे ना कोई तोले उंदी केड़ा रेस करे जिंदे लबां ते रब बोले ओए उंदी केड़ा रेस करे जिंदे लबां ते रब बोले ते सोना मन मोड़ा है सोना मन मोड़ा है और मेरे आका मत निजिया ना कोई आया ना आना है ना कोई आया ना आना है इस जमाने नो भूल कोई नहीं इस जमाने नो भूल कोई नहीं हलीमा ते हलीमा रह गई ओए उंदी डाची दा मुल कोई नहीं ओए उंदी डाची दा मुल कोई नहीं रहमत दियां सदाई देवे पत्थर जमाना मारे सोना वल भी तू आई देवे सोना वल भी तू आई देवे अज दे इस प्रोग्राम विच आण दा ते बैठण दा फायदा ते उदों होएगा इत्थों ही दिल साफ करके उठो उठते पे इत्थों ही जेडे आपस दे लड़े पे हो ना आखना यार मैनू लगता है सारिया बीमारियां ही इस वजह तो सन लिहाजा मैं दिल साफ किया मैनू यकीन है इंशाअल्लाह जे दो भरा ही आपस से सुलह कर लेना अल्लाह बारह दे देगा करोगे सुलह इंशाअल्लाह बोलो सारे इत्थों ही दिल साफ और सवेरे ही मिठाइयां ले जाओ भैनों के घर लै जाओ अपन भैनों के घर सवेरे ही लै जाओ मेरी भैनें जो बीमारियां सन जो टेंशन परेशानियां सन बस इस वजह तो सन कि तू मैं लड़े फिरते सन लिहाजा मैं मिठाई लैके आ गया भावें ज्यादतियां तेरियां सन मैं तेरे नाल राजी हूँ इत्थे ही अपने भरा दे घर सवेरे मिठाइयां लेके जाओ और लग पता जाएगा बीमारियां हो पईयां जांदियां ने इत्थे ही गल शुरू की थी उत्थे ही मुकान लगे हर किस्म की टेंशन का हल अल्लाह के कुरान ते नबी पाक दे फरमान है और किस तरह है अपने दिलों में जो हसद खत्म कर लो बोझ खत्म कर लो अल्लाह जिंदगी दियाँ हर किस्म की रौनकों के बहाना नसीब फरमा देगा इंशाअल्लाह। ये हाफिज़ साहब का हुक्म सी बहुत सारी देर होगी इंशाअल्लाह फिर जो मौका मिले अल्लाह की खास तौफीक नाल अल्लाह की रहमत नाल जी शेख साहब भैनों का हक ना थोड़े मस्जिद के अंदर जदों भी आया ना भैनों के हुक्म से पूरी इंशाअल्लाह वो सुनावांगा हम सवेरे जुमे अच्छा जी मैं अब कारी साहब का कारी दैतुल्ला साहब का हुक्म है इंशाअल्लाह मैं इंशाअल्लाह ज़रूर वो कर देना अल्लाह पाक तुहाड़ियां मौतां कबूल फरमाए। होंठ मेरे आका देते चेहराए हुसैन दा होंठ मेरे आका दे है ना शेख साहब या कोई याद कर लो अच्छा जेडे इत्थे कॉन्सर्ट देने अच्छा होंठ मेरे आका देते चेहराए हुसैन दा होंठ मेरे आका देते चेहराए हुसैन दा नाने नाल प्यार बड़ा गहराए हुसैन दा होंठ मेरे आका देते चेहराए हुसैन दा अम्मा जी दी फातिमा ते बाबा सोना अली है अम्मा जी दी फातिमा ते बाबा सोना अली है अम्मा जी दी फातिमा ते बाबा सोना अली है हाशमी खानदान शान भी भली है हाशमी खानदान शान भी भली है ऊंचा है घराना ऊंचा डेरा है हुसैन दा होंठ मेरे आका देते चेहराए हुसैन दा होंठ मेरे आका देते चेहराए हुसैन दा आका दे कंधे ते जदों बंदे होणगे आका दे कंधे ते जदों बंदे होणगे वेख वेख यार असहाब कहंदे होणगे वेख वेख यार असहाब कहंदे होणगे जुल्फां ने आका दियां सिराए हुसैन दा होंठ मेरे आका देते चेहराए हुसैन दा होंठ मेरे आका देते चेहराए हुसैन दा नाने नाल प्यार बड़ा गहराए हुसैन दा होंठ मेरे आका देते चेहराए हुसैन दा होंठ मेरे आका देते चेहराए हुसैन
انشاءاللہ تو نظم سنا دینا نویں، پھر قاری ہدایت اللہ صاحب کا بھی انشاءاللہ حکم تواڈے سامنے پیش کر دیاں گا۔ شان آمنہ دے چن دی سناواں تے دل نو سرور ملدا ہے، شان آمنہ دے چن دی سناواں تے دل نو سرور ملدا ہے، تے دل نو سرور ملدا ہے۔ اوے نعتاں پڑھدیاں ایتاں پڑھدیاں حدیثاں پڑھدیاں زندگی نبھاواں تے دل نو سرور ملدا ہے، تے دل نو سرور ملدا ہے۔ کھڑا مہک کے خوشبو نال بدن جویں نال پھلاں خوشحال چمن، اوے کھڑا مہک کے خوشبو نال بدن، اوے جویں نال پھلاں خوشحال چمن، اوے جویں نال پھلاں خوشحال چمن۔ گئیاں میں پیاں میں کہن مدینے دیاں راواں تے دل نو سرور ملدا ہے۔ شان آمنہ دے چن دی سناواں تے دل نو سرور ملدا ہے۔ ہن نام ہسی وچ دو میواں پے ہون چم ہونٹ پکڑ دیو تعظیماں، ہن نام ہسی وچ دو میواں چم ہونٹ پکڑ دے تعظیماں، چم ہونٹ پکڑ دیو تعظیماں۔ پڑھ نام محمد سناواں تے دل نو سرور ملدا ہے۔ شان آمنہ دے چن دی سناواں تے دل نو سرور ملدا ہے۔ 360 تو چھٹ جان گئی، 360 تو چھٹ جان گئی، او اللہ دی پہچان گئی، او اللہ دی پہچان گئی۔ گئیاں مکے دیاں بدل فضاواں تے دل نو سرور ملدا ہے۔ شان آمنہ دے چن دی سناواں تے دل نو سرور ملدا ہے۔ نعتاں پڑھدیاں زندگی نبھاواں تے دل نو سرور ملدا ہے، اوے دل نو سرور ملدا ہے۔ تے شان صحابہ تے ایک دو شعر سنانا، پھر قاری صاحب والی سنانی ہے۔ ہو سکتا ہے ایتھے ہی 1.5 گھنٹہ پورا کر جاؤ، محبت نال تواڈے نال پیار ہے جی، پتہ نہیں پھر کدوں ملاقاتاں ہونیاں۔ چلو اے شان صحابہ تے مینوں آپ محبت ہے۔ اللہ اکبر، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ نہ جھکنا ہے، یہ چپ رہنے والے شعر کوئی نہیں ویسے۔ نہ جھکنا ہے نہ ہوبداراں ڈرنا ہے، نہ جھکنا ہے نہ ہوبداراں ڈرنا ہے، اوے جے تئیں زندگی ہے ذکر صحابہ کرنا ہے، ہاں جے تئیں زندگی ہے ذکر صحابہ کرنا ہے، سولی اتے بھی دم صحاب دا بھرنا ہے۔ شیخ ضیاء الرحمن شہید دی شہادت پیغام دے گئی ہے، اے شیخ ڈاکٹر عادل صاحب دی شہادت اے پیغام دے گئی سی، اور دیگر کئی شہادتاں اے پیغام دے رہی ہیں۔ سولی اتے بھی دم صحاب دا بھرنا ہے، راتی راتی مولانا شیر خان صاحب دی شہادت اے پیغام دے گئی ہے، سولی اتے بھی دم صحاب دا بھرنا ہے، اوے جے تئیں زندگی ہے ذکر صحابہ تسی بولو کرنا ہے، جے تئیں زندگی ہے ذکر صحابہ، جے تئیں زندگی ہے ذکر صحابہ کرنا ہے۔ وارتبہ اصحاب نبی نے پایا ہے، وارتبہ اصحاب نبی نے پایا ہے، جنتی سارے رب سونے فرمایا ہے، ہاں جنتی سارے رب سونے فرمایا ہے، اساں وی تابعدار انہاں دا بننا ہے، جے تئیں زندگی ہے ذکر صحابہ کرنا ہے، جے تئیں زندگی ہے ذکر صحابہ کرنا ہے۔ تے پسندیدہ شعر، پوری تقریر دا خلاصہ، پوری محبت دا خلاصہ،
محبت دے پیار نال روک کے جگ سارا کدی بھی مومن رکنا نہیں اوے سامک سکدے ذکر صحابہ مکنا نہیں ہاں روک کے جگ سارا کدی بھی مومن رکنا نہیں سامک سکدے ذکر صحابہ مکنا نہیں اوے سامک سکدے ذکر صحابہ مکنا نہیں ذکر صحابہ مکنا نہیں اس عبادت نالی جینا مرنا ہے اس عبادت نالی جینا مرنا ہے اور جے تئی زندگی ہے جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے جو بچ گئی ہے زندگی دل آہات ہے ان دی نعت سنے دیا لگ جاوے اور جو بچ گئی ہے زندگی دل آہات ہے اور ان دی بات کرے دیا لگ جاوے شالا حسن و حسین دے نانے دی اور سونی نعت سنے دیا لگ جاوے اور سونا آیت مک گئے اندھیرے نے ہوئے توحید و سنت دے سویرے نے ہوئے توحید و سنت دے سویرے نے او دی ذات تے پڑھ دروداں دی او دی ذات تے پڑھ دروداں دی برسات کرے دیا لگ جاوے اور جو بچ گئی ہے زندگی دل آہاد ہے ان دی بات کرے دیا لگ جاوے شالا حسن و حسین دے نانے دی اور سونی نعت سنے دیا لگ جاوے اور سونی نعت سنے دیا لگ جاوے انج نعت سنے دی پڑھ جاواں اور پڑھدا پڑھدا میں مر جاواں اور پڑھدا پڑھدا میں مر جاواں کر ذکر سنے دیاں سنتاں دا اوے کر ذکر سنے دیاں حدیثاں دا تے اطاعت کرے دیاں لگ جاوے او جو بچ گئی ہے زندگی دل آہاد ہے ان دی بات کرے دیاں لگ جاوے شالا حسن و حسین دے نانے دی سونی نعت سنے دیاں لگ جاوے انشاءاللہ کہڑا آخری واری آیا آندے رہاں گے تے انشاءاللہ یہ ذکر یہ موقتاں ہوندیاں رہن گے انشاءاللہ میں اعلان کر رہا شیخ احمد صاحب حافظہ اللہ تعالیٰ فرما رہے سن عربی نے ساڑی مسجد پروگرام ہوئے گا انشاءاللہ جدوں بھی انہاں کول پروگرام ہوئے گا شیخ صاحب دی محبت تے بھیناں دے حقوق انشاءاللہ اوتھے میں موضوع بیان کراں گا اللہ دی رحمت دے نال اللہ خاص توفیق عطا فرمائے کیونکہ دور دراز تو بھائی سکندر صاحب بھائی تنویر صاحب دیگر احباب جانیاں تو ارد گرد تو تسی آئے بیٹھے ہو آخر واپسی بھی جانا ہے اور اساں بھی واپسی دا سفر کرنا ہے اللہ تہاڈی حفاظتاں فرمائے اللہ صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے چند دعاواں نے ایک تے خصوصاً دعا کرنی ہے تساں چاچا جی عبدالستار صاحب حافظہ اللہ تعالیٰ الحمدللہ انہوں نے بڑی خدمت کی ہے کھانا کھلایا ہے دیگر محبت کی ہے اللہ انہوں نے جزائے خیر عطا فرمائے اور خاص طور پہ انہوں واسطے دعا کرنی جڑی زبان دا انہوں دا مسئلہ ہے اللہ پاک انہوں نے صحت و سلامتی عطا فرمائے اللہ اپنی رحمت دے نال انہوں نے شفائے کاملہ عاجلہ عطا فرمائے اور دیگر اسی طرح حافظ عمران صاحب دی دادی محترمہ انہوں نے واسطے بھی دعا کرنی ہے اللہ پاک انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے شفائے کاملہ عاجلہ عطا فرمائے بھائی شعیب صاحب فرما رہے سن انہوں دی سسٹر انہوں دی بہن وہ بیمار نے اور اسی طرح وہ سارے بھائی جنہوں کا ایکسیڈنٹ ہو گیا ہے انہوں پروگرام تے بھی آنا سی نشتر ہسپتال میں داخل نے اللہ تعالیٰ تو دعا ہے اللہ تعالیٰ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اللہ انہوں نے یہ مشکل آسان فرمائے پریشانیاں دکھ درد اللہ دور فرمائے اور اپنی رحمتوں دے نال انہوں نے شفائے کاملہ عاجلہ عطا فرمائے شیخ احمد صاحب دیگر تمام قرائے کرام شیخ خلیل صاحب شیخ حافظ عمران صاحب سارے دی محبتاں اللہ قبول و منظور فرمائے ہوں میں دعا واسطے دعوت دیاں گا حافظ عمران صاحب بھی حکم فرما رہے سن شیخ احمد صاحب حافظہ اللہ تعالیٰ وہ انشاءاللہ مختصر دعا کروان گے اور اس تو بعد انشاءاللہ اجازت ہوئے گی شیخ صاحب دعا کروا لیں اس تو بعد کھانا